خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب، اور میں صبح بخیر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ صبح صبح دا وقت ہے جناب، تہاڈی صبح دا آغاز اک خوبصورت مسکراہٹ دے نال، اک خوبصورت جذبے دے نال، اک خوبصورت امید دے نال ہو چکا ہونا ہے۔ اور یقیناً جناب اج جیہڑا ہے چھٹی دا دن وی ہے، اور یقیناً لوگاں نے چھٹی نوں وی انجوائے کرنا ہے، اور کچھ لوگ تے سوں رہے ہونے نیں کیونکہ اج چھٹی۔ اور جیہڑے لوگ جاگ رہے ہو تسی جناب میری براڈ تے آ رہے ہو، براڈ لائک کر کے، براڈ نوں لازمی لائک کر لینا۔ میں اس توں پہلے اپنا اک ہور چینل ہے اردو سپیکنگ خیال ٹی وی دے نام توں، اوہنوں جدوں میں لائیو آون دی کوشش کیتی، لیکن اوتھے مینوں صحیح نہیں لگا کیونکہ ایتھے میں مسلسل لائیو آ رہیا۔ اس واسطے میں اودھروں ہٹ کے واپس آ گیا جناب خیال ٹی وی توں پنجابی وسیب تے۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ کریم تہانوں اپنی حفاظت چ رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ اچھا جناب، ندیم ارشد صاحب ساڈے نال تشریف فرما ہوئے نیں سعودی عربیہ دی سرزمین توں، تہانوں اسی ویلکم آکھنے آں۔ حاجی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو۔ زعیم وی لاگ، زعیم وی لاگ، بے حد شکریہ تہاڈا۔ مہر زعیم صاحب، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ صبح بخیر صبح، اللہ پاک تہاڈی زندگی دے وچ ایہو جیہی ہزار خوشیاں لے کے آوے۔ صبح صبح دا جناب وقت ہے، اور صبح صبح اگر موڈ فریش ہووے تے فیر سارا دن فریش ہی گزردا ہے۔ تے صبح تہاڈی ہو چکی ہے، مینوں تہانوں ویکھ کے تے میں وی راضی ہو گیا، میری وی صبح الحمدللہ بڑی خوبصورت ہو چکی ہے۔ اللہ دے حمد توں اسی اج دے آغاز کردے ہاں، اور رات نوں مصروفیات دی وجہ توں جناب کوئی نیند کوئی خاص نہیں آئی، کوئی خیر خواہ نیند نہیں آئی، سوں نہیں سکے۔ اور تہاڈے نال وی شیئر کردا چلاں کہ موسم جیہڑا ہے، موسم تبدیلی کر رہیا ہے، موسم دے وچ تبدیلی آ رہی ہے، ہوا دے وچ نمی ہے، رات نوں تریل شبنم وی ہوندی، تے جیہڑے لوگ باہر سوندے نیں نا، تے انہاں نوں چاہیدا کہ جناب اس توں ضرور بچ جاون۔ ایہدے نال نزلہ، زکام، سینے دی جکڑن، بخار وغیرہ، ایہہ جناب، ایہہ بیماری دا بندہ لپیٹ چ آ سکدا۔ احتیاط جیہڑی ہے نا، ایہہ 100 علاج توں اک احتیاط بہتر ہے، اس واسطے احتیاط ضروری۔ آج کل کی صبح کی دھوپ اچھی لگتی ہے۔ بالکل جی، دھوپاں اگاں جس طریقے کو موسم دی ہن چینجنگ آ رہی ہے تے اگے اگے دھوپاں فیر اچھیاں لگنیاں نیں، کیونکہ موسم الحمدللہ پاکستان دے اندر ایہہ بڑے خوبصورت موسم نیں، ہر موسم ہی خوبصورت ہے۔ اور اک اسی ابتدا دے وچ ہی دعا کردے چلیے، سیلاب زدگان جتنے کہ جناب سیلاب دی نذر ہوئے نیں لوگ، اللہ کریم انہاں نوں حفاظت وچ رکھے اور انہاں دے اللہ پاک ایسے ذریعے بناوے کہ دوبارے اپنی تعمیرات کر سکن۔ جی، جتنے کہ احباب ساڈی براڈ توں سارے لائک کرو، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا جناب؟ ساڈے نال 24 لوگ موجود نیں، سارے لائک۔ آج کل کا فریج والا پانی جسم میں درد کی وجہ بن رہا ہے۔ بالکل جی، فریج دا پانی، برف دا پانی، ٹھنڈا پانی کوئی وی استعمال نہیں کرنا۔ اج کل دا جیہڑا موسم ہے، ایہدے نال نزلہ، زکام، کھانسی، بخار اور ایہہ ہو سکدا ہے جناب، ایہہ بالکل میں اس تجربے چ گزر چکا۔ لہذا اک بندے نوں ٹھڈا آ جاوے نا، تاں اگر کوئی اوہدے آکھے لگے تاں 100 نوں بچا سکدا ہے، اگر اوہدے کوئی کہنا منے تاں۔ مہر زعیم صاحب، تہاڈا بے حد شکریہ۔ اللہ دے بابرکت فیر نام توں آغاز کردے ہاں جناب، حمد باری تعالیٰ سنو، اور اس توں بعد فیر گلاں باتاں اپنیاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور کچھ جناب ہیلتھ دے حوالے نال وی ساڈی گل بات چلدی رہ گئی۔ خدایا کسے دی وی تینوں نہ بھن اے، نہ پیندا توں پانی، نہ کھاندا توں ان ایں، حساباں کتاباں توں دیندا توں ودھ ایں، کدی دیندا لکھ ایں، کدی کردا ککھ ایں۔ تیرے جیہا کوئی نام مٹھا نی مولا، توں موجود ہیں پر میں ڈٹھا نی مولا۔ میرے سچے مولا جے ملنا میں چاہواں، دس کوئی ٹکانا میں کتھے آواں؟ توں مسجد دے وچ ہیں یا مندر دے وچ ہیں، توں دارے دے وچ یا سکندر دے وچ ہیں، توں صدیق وچ ہیں یا حیدر دے وچ ہیں، پہاڑاں تے ڈھونڈاں کہ جنگلاں چ ٹولاں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں۔ تیرے اگوں انج متھا ٹیکن دا شوق اے، کدی ساویں آ تینوں ویکھن۔ کسے مینوں دسیا، نہ بن توں، کوئی چج دی گل کر۔ قل اللہ نہ بن توں، اوہنوں جا کے تک جیندی صورت وی ہووے تے ویکھن دے لئی جیندی مورت وی ہووے۔ خدا نال کرنا اے الفت توں چنگی، نہ پاوے او کپڑے نہ پھیرے او کنگھی۔ او صورت توں پا کے او میک اپ نی کردا، کسے نال بہہ کے او گپ شپ نی کردا۔ نہ اماں نہ ابا نہ ہے اس دی بیوی، نہ رب ویکھے فلماں، نہ ویکھے او ٹی وی۔ نہ رب ویکھے فلماں، نہ ویکھے او ٹی وی، اوہدے نیڑے آوے نہ خشکی، نہ گرمی، نہ سختی، نہ سردی، اوندے نیڑے آوے نہ سختی نہ نرمی، نہ خشکی نہ بادی، نہ سردی نہ گرمی۔ جناب، اوہنوں اوہدی سونہہ اے، کسے دا وی غم نہیں، سوائے اس دے ناصر کوئی ہور کم نہیں۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے، اس سوہنے محمد تے گھلدا سلام ہے۔ جناب، حمد باری تعالیٰ توں ساڈی براڈ دا آغاز ہو گیا۔ صبح بخیر پاکستان۔ رمل کی نام لکھیا جی، ساڈے نال نویں دوست تشریف لے کے آئے نیں، آکھدے پئے نیں کہ ٹھیک آ۔ ایہہ کی آکھدے پئے نیں جناب، مینوں ایہدی سمجھ نہیں آ رہی۔ صبح صبح دا وقت ہے جناب، جتنے کہ احباب براڈ تے تشریف لے آ رہے ہو، میری دعا ہے کہ اللہ پاک ساریاں نوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جیہڑے لوگ نویں آ رہے ہو، چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے لوگ پرانے ہو تسی لائک کر دینا۔ اس توں علاوہ اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہ اردو سپیکنگ ہے، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اس تے جناب تہانوں کافی انفارمیٹو ویڈیو ملن گیاں ہیلتھ دے حوالے دے نال۔ رومیل، رومیل ویلکم ہو گیا۔ کیہڑی جگہ توں ہو جناب تسی، ساڈے نال ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ سانوں پتہ چلے کہ تسی کیہڑے علاقے دی نمائندگی کر رہے ہو۔ تہاڈا بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تشریف لے۔ صبح صبح دا وقت ہے جناب، ہیلتھ دے حوالے نال گل بات ہو رہی ہے۔ صبح صبح نکلیا کرو تھوڑا جیہا باہر۔ ساڈے کول تے الحمدللہ اسی پنڈاں تھاواں دے لوگ ہاں، ساڈے کول جیہڑے موسم نیں اوہ وی نیچرل نیں، مطلب آرٹیفیشل نہیں نیں۔ اور جیہڑیاں ساڈیاں سیر گاہواں نیں، اوہ وی آرٹیفیشل نہیں نیں، اوہ وی نیچرل ہی نیں۔ اور صبح صبح جیہڑا بندہ باہر اٹھ کے واک وغیرہ کردا ہے تے جناب صحت دے حوالے دے نال بالکل اوہ فٹ رہندا ہے۔ اور میں سمجھنا کہ صبح دا آغاز اگر اک خوبصورت مسکراہٹ نال ہو جاوے اور اک خوبصورت طریقے نال ہو جاوے صبح دا آغاز، تے اوہ بندہ چھیتی جیہڑا ہے نا، اوہ بیمار نہیں ہوندا، کیونکہ اوہدے اندر فیر کی اوہنوں سدے، احساس کمتری، ایہہ ڈویلپ نہیں ہو رہی ہوندی۔ پاکستان یا دیگر ممالک دے اندر زیادہ تر لوگ جیہڑے سٹریس ہی سدے نیں انگلش وچ، یعنی کہ ڈپریشن، اینگزائٹی تے ایہناں بیماریاں دے زیادہ تر لوگ جیہڑے نیں اوہ شکار ہو چکے نیں۔ اوہناں دی وجہ کی ہے؟ کام، کام اور کام۔ جی، لوگاں نوں کم، اور جیہڑے لوگ اکے جگہ تے مطلب مسلسل رہون اور اس جگہ توں تھوڑی جیہی چینجنگ نہ کرن، اگے پچھے تھوڑی جیہی سیر واسطے نہ نکلن، اوہناں نوں وی ڈپریشن تے اینگزائٹی جیہڑی ہے، ایہہ جناب لگن دا خطرہ ہوندا ہے۔ اس واسطے تھوڑا جیہا اپنا ماحول وی چینج کردا رہیا کرو۔ صبح صبح دی جیہڑی سیر ہے، ایہنوں تسی اپنا لازمی معمول بنا لو۔ اگر ایہنوں تسی معمول بنا لو، تہاڈی ذہنی صحت ٹھیک ہے، تے فیر تہاڈی جسمانی صحت وی، فیر تسی جناب ایکٹو رہو گے۔ مہر زعیم صاحب، تہاڈا بے حد شکریہ۔ رات نوں تہاڈے مینوں میسج مل رہے ہن واٹس ایپ دے راہیں کہ میں براڈ تے نہیں آیا۔ براڈ تے نہ آون دی صرف اکو ہی وجہ ہے کہ تھوڑی جیہی طبیعت علیل ہون دی وجہ توں میں رات نوں براڈ نہیں کر سکیا۔ خیال ٹی وی واسطے ویڈیو وی میں اپلوڈ نہیں کر سکیا۔ ہن میں ایہہ سوچیا ہے کہ صبح 7:30 بجے یا 6:45 بجے بچیاں دے سکول جاون توں پہلے اور تہاڈے ڈیوٹی جاون توں پہلے میں اپنا صبح بخیر پروگرام لے کے آواں اور رات نوں 8 بجے انشاءاللہ تعالیٰ پنجابی گلاں باتاں تے پنجابی پہیلیاں بجھارتاں تے پنجابی جیہڑے نیں ساڈے شاعری، اوہ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا کراں۔ اور اس توں علاوہ خیال ٹی وی تے اسی ویڈیو اپلوڈ کر رہے ہاں جناب، اوہنوں ضرور ویکھو۔ اوہدے تے کافی کچھ انفارمیشن ویڈیو ہوندیاں نیں، انفارمیٹو ہوندیاں نیں، اوہدے تے کافی کچھ تہانوں سکھن نوں ضرور مل جائے گا۔ تے جناب، گل بات ہیلتھ دے حوالے دے نال ہو رہی ہے۔ اگر دنیا دے وچ کوئی قیمتی خزانہ تہاڈے کول ہے تے اوہ تہاڈی صحت ہے۔ جی جی۔ قیمتی خزانہ، اگر کوئی دنیا دے وچ سب توں قیمتی رزق ہے، قیمتی خزانہ ہے، تے اوہ تہاڈی صحت ہے۔ اور اس توں دوسرے نمبر تے اگر کوئی قیمتی چیز ہے تے تہاڈے اچھے تعلقات نیں۔ جیہڑا ایہہ پیسہ پا یا ایہہ رزق روٹی ہے، ایہہ اک ادنیٰ جیہا رزق ہے۔ آج کل ایسے ملکوں میں رشتوں سے دوری کی وجہ مستقبل کے چکروں میں لگے ہوئے ہیں اب۔ نہیں جی، بالکل ایہہ غلط گل ہے جی۔ جیہڑے مستقبل تے تسی حاضر نوں، آکھدے نا، حاضر نوں انجوائے کرو، پل پل جینا سکھو۔ ہاں جی، بندہ چنگے دی تلاش وچ نا نکلدا ہے اگے، فیر جیہڑے حال دے جیہڑی خوشیاں ہوندیاں، اوہ وی گوا بہندا ہے۔ جسے پہنچدا ہے اس جگہ تے جیہڑا اوندا ہدف سیٹ ہوندا ہے، اودوں اوہ آکھدا ہے، "اوفو، خوشیاں والے دن تے میں پچھے گزار کے آ گیا۔" اس واسطے جیہڑا تہاڈے کول حال دی گھڑی، حال دے وچ جیہڑی تہاڈے کول چیز ہے، اوہنوں انجوائے کرو۔ اچھی صحت ہے، اوہنوں انجوائے کرو۔ اگر تہاڈے کول جتنا کو وی ہے، کوئی ضروری نہیں ہے کہ جناب خوشیاں دا تعلق زیادہ پیسے نال نہیں ہے۔ تسی اپنا بچپن یاد کرو کہ جدوں تہانوں تے مینوں ماں اک چونی دیندی ہے، 25 پیسے، تے لے کے سکولے جانا، تے اوہ 25 پیسے ایتھے ہوندے ہن، تلی وچ مٹھی بند ہوندی ہے۔ اوتھے ہتھ بلند کر کے آکھدے ہاسے بھئی اج جناب میں امیر ترین بندہ، بڑی خوشی ہو رہی ہوندی ہے۔ یعنی کہ خوشی دا تعلق پیسے نال بالکل وی نہیں۔ جیہڑا تہاڈا حال دی گھڑی ہے نا، اوہدے وچ جیہڑا کجھ تہانوں مل گیا، اوہنوں انجوائے کرو، اوہنوں خوش ہو کے جناب خوش، اوہنوں ویلکم آکھو۔ بالکل ایسا ہی ہوتا ہے جی۔ اس طریقے جے اگر کردے رہے تے حقیقی خوشیاں توں محروم ہو جاواں گے۔ اس طریقے نہیں ہونا چاہیدا۔ چوکھے دی تلاش وچ جناب تھوڑے دا مزہ گوا دینا، ایہہ کوئی عقل مندی نہیں ہے۔ چوکھے دی تلاش وچ جناب جیہڑا تھوڑا ہے، اوندا مزہ تسی نہ گواؤ۔ اور مستقبل دے چکر وچ حال جیہڑا ہے، اوہنوں خراب نہ کرو۔ جیہڑے لوگ ماضی تے مستقبل دے چکر نوں پے گئے نیں، انہاں نے حال دیاں خوشیاں نوں برباد کر دیا۔ مستقبل کو ہم نے دیکھا نہیں ہوتا، ہم اپنے حال کو بھول جاتے ہیں۔ حال نہیں، ایہہ جیہڑے تن زمانے نیں نا، اسے طریقے دنیا دے تن زمانے نیں، تن عشرے نیں۔ اسے طریقے دے نال ہر چیز دے کوئی تن عشرے نیں۔ جیہڑا تہاڈا وقتی طور تہاڈے کول جیہڑی شے ہے، اوہنوں انجوائے کرو۔ اڈیک لا کے بہت بیٹھو گے تے فیر انج گل نہیں بننی۔ فیر ہو سکدا جے تہانوں حقیقی خوشی اج۔ اچھا، تندرستی میں آکھی جانا بھئی سب توں وڈا خزانہ ہے۔ اگر تندرستی ہے تے فیر ہر چیز وچ لطف ہے۔ اگر تندرستی نہیں ہے تے تہانوں سونے دا نوالا، سونے دا بسترا، ایہو جیہی چیزاں نے تہانوں کوئی دوسرا نہیں دینا فائدہ۔ حقیقی خوشی جیہڑی ہے، اوہ تندرستی دے اندر ہے۔ اگر تہانوں اللہ کریم رات نوں تسی بغیر میڈیسن دے سوں گئے ہو اور صبح جناب تسی اٹھے ہو تے تہانوں کسے قسم دا کوئی دکھ تکلیف نہیں ہے، تے اللہ دا شکر ادا کرو کہ یا مالکا، تو سانوں تندرستی دے نال نوازیا۔ بڑے کہتے ہیں نا کہ کسی کا محل کو دیکھ کر اپنی جھونپڑی، بالکل جو ٹھیک آکھدے نیں جی۔ وڈے جیہڑے نیں، سیانیاں دی گلاں، اسی ہن خیر سیانے، اسی وی تے کسے دے وڈے ہی ہیں۔ تے آکھدے نیں کہ جیہڑی سیانیاں دی گلاں نیں نا، اوہ تے آنولیاں دی بھاجی پچھے سواد دیندی۔ جی جی، آنولیاں دا سالن تے وڈیاں دی گل، ایہہ پچھے سواد دیندی۔ ہاں جی، ہاں جی۔ جی، اسے طریقے دے نال نا جیہڑی وڈیاں دی گلاں نیں، جنہاں بر وقت جیہڑا انہاں نوں جناب کر گیا ہے۔ تہاڈی صحت جیہڑی ہے نا، اوہ تہاڈے واسطے بہت اہمیت دی حامل ہے۔ لوگ ساری زندگی پیسہ پا کمیندے نیں، اپنی صحت نوں خراب کر کے پیسہ اکٹھا کردے نیں، بعد وچ اوہ پیسہ اپنی صحت تے لا کے صحت ٹھیک کرن دی کوشش کر رہے ہوندے نیں۔ لہذا حال نوں انجوائے کرو، مستقبل جیہڑا ہے اوہ خود بخود سدھردا چلا جائے گا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ اچھا، مینوں ہن تسی ایہہ نہ کہہ دینا کہ ایڈے دے لمے لیکچر تے اس طریقے دے، نہیں جی، میں ایہہ اپنا سبق یاد کر رہیا تے میں وی ایہنوں اپلائی کرنا ہونا۔ صبح صبح جلدی اٹھن دی میری وی عادت ہے۔ جیہڑا بندہ جلدی اٹھدا ہے تے رات وی جلدی سوں جاندا ہے، تے یقیناً اوہدی طبیعت صحت ٹھیک رہندی ہے۔ تجربہ کر کے ویکھ لینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے میں پہلے لائیو ہویا واں، لیکن اوتھے جدوں میں ویکھیا کہ نہیں، ایتھے اس تے آنا چاہیدا، فیر میں ایتھے آ گیا۔ ایتھے ہن مینوں بولن وچ کوئی جھجک، کوئی دقت محسوس نہیں ہو رہی، لیکن اوتھے جا آواز چلی گئی ہے۔ میرا نا مائیک دی جیہڑی بیٹری ہے، مائیک جیہڑا ہے نا، اوہ لو ہو گیا، بیٹری جیہڑی لو ہو گئی، جیہدی وجہ نال آواز چلی گئی۔ ہن میں مائیک اتار کے چارج لا دتا، تھوڑی دیر بعد اوہ چارج ہو جاندا۔ تے تسی کی آکھدے ہو جناب، صبح صبح اٹھ کے سب توں پہلے تسی کیہڑا کم کیتا؟ ضرور کمنٹ باکس وچ لکھ کے دسنا۔ سب توں پہلے اٹھن، تہاڈی اکھاں کھلیاں تے سب توں پہلے تساں کیہڑا کم کیتا، ایہہ ضرور دسنا۔ جناب، دس دینا تسی صبح دا آغاز تہاڈے دا کس طریقے دے نال ہویا اور کس طریقے دے نال ہو رہے نیں صبح دے آغاز، تے ضرور کمنٹ کر دینا۔ صبح صبح تسی اٹھے، اٹھ کے اکھاں کھولیاں، اکھاں کھول کے سب توں پہلے کیہڑا کم کیتا، تے ضرور جناب کمنٹ باکس وچ دس دینا۔ اور میں تہاڈا جیہڑا موڈ ہے، ایہہ خراب نہیں کرنا چاہ رہیا۔ میں چاہ رہیا کہ تسی کوئی اگر ناراض وی ہووے تے ایسے بھی آواز بالکل ٹھیک آ رہی جی، بے حد شکریہ۔ اگر کوئی ناراض وی ہووے جناب، تے اوہ براڈ تے آ جاوے تے اوہدے موڈ جیہڑا ہے نا، اوہ خوش باش اگر ہو جاوے، تے میں سمجھنا کہ میرا ایہہ براڈ تے آنا جناب ضائع نہیں ہے۔ باقی پنجابی وسیب چینل اپنا واچ ٹائم پورا نہیں کر رہیا اور خیال ٹی وی اپنے ویوز نہیں بڑھا رہیا۔ ایہدے واسطے کوئی اگر ٹیکنیکل بندہ میری براڈ تے ہووے تے ضرور مشورے نال نواز دینا چاہیدا۔ آکھدے نیں نا کہ مشورہ لے لینا چاہیدا ہے۔ تے مشورہ آکھدے نیں، ساڈے پنجابی آکھدے نیں، مشورہ کندھ کولوں لے لینا چاہیدا۔ کندھاں بھئی مشورہ نہیں دیندیاں، مشورہ انسان ہی دیندے نیں۔ لیکن تسی جیندے نال مشورہ نہیں کر رہے، اگر پارٹنر ہے تہاڈا تے اوہدے نال مشورہ نہیں کر رہے، تے تسی تہانوں قد توں ہی کمزور سمجھ بیٹھے ہو۔ مطلب قد جتنی وی اوہدی ویلیو نہیں ہے جیہڑا تسی اوہدے نال مشورہ نہیں کر رہے۔ کچھ بعض اوقات لوگاں نوں میں سنیا ہے، مرد حضرات نوں، اسی اپنی عورت نال کدی مشورہ نہیں کیتا، کیونکہ عورت دا مشورہ جیہڑا اوہ غلط ہوندا۔ ایہہ جی میں بعض اوقات لوگاں کول سنیا، حالانکہ انج نہیں ہوندا۔ میاں تے بیوی گڈی دے دو پہیے نیں، اک دوسرے نال مشورے اگر چلن گے تے اک تے زندگی ہے پرسکون گزرے گی، اعتماد پیدا ہوئے گا۔ تے دوسرا جناب، تسی کدی بھی خطا نہیں کر۔ ہم تو صبح صبح براڈ پہ آ کے خوش ہوتے ہیں، خوش ہیں جی۔ بے حد تہاڈا شکریہ، تسی سانوں اس قابل سمجھدے ہو۔ اللہ پاک تہانوں حاجی صاحب سلامت رکھے اور دن دگنی رات چارگنی ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ باقی جناب، اچھا مشورہ، جتھوں ملے رنگ اتھوں رنگ لینا چاہیدا ہے جی۔ بالکل، جتھوں رنگ مل جاوے اتھوں رنگ لے لینا چاہیدا۔ جتھوں تہانوں کوئی اچھی گل مل رہی ہے تے جناب، تسی ایہہ نہ ویکھو کہ اگلا بندہ کرن والا کون ہے، رنگ نسل کون ہے، اوہدا رنگ کیویں، اوہدی نسل کون ہے، قبیلہ کون ہے، ایہہ نہ ویکھو۔ تسی ایہہ ویکھو کہ اوہ آکھ کی رہیا ہے۔ اگر ایہہ تہانوں لگے کہ گل موافق ہے تہاڈے، اوہنوں رکھ لو۔ اگر تہانوں لگے کہ موافق نہیں ہے تے جناب، اوہنوں تسی چھڈ دیو۔ ایہہ تے تہاڈے ہتھ وچ ہے۔ عقل سلیم نال تہانوں اللہ پاک نے نوازیا، لیکن عقل کل نال نہیں نوازیا۔ عقل کل ہر بندہ نہیں ہے، ہر بندے نوں جناب ضرورت پیش آندی ہے مشوریاں دی۔ ہن ڈاکٹر کول اسی گئے نا، میں ڈاکٹر دا نام نہیں شاید لینا چاہ رہیا۔ ڈاکٹر کول گئے تے اوہدے نا دروازے تے لکھیا ہویا مشورہ فیس 1500 روپے۔ ہن پتہ نہیں کی مشورہ دینا۔ اتھے جیسے اسی گئے، کرن کی گئے، اوہ کن دا ڈاکٹر ہے، گلا، کن، منہ دا۔ اوہ کن چ نا بچے دے نا شرہ چلا گیا۔ ایہہ شرہ نہیں ہوندا، جیہڑے بچے پستولاں نال کھیڈ رہے ہوندے نیں۔ جیہڑے بچے پستولاں دا شوق رکھدے، اوہناں دے ہتھ چ قلم ویسے دینی چاہیدی، اوہناں نوں قلم دے شوق تے لاؤ۔ اوہ جناب، اوہنے شرہ کدے بچے دے کن چ ماریا تے اوہ وچ پھس گیا۔ اوہ اک باہر وی نہ آوے، اوہ وچ رہن نال نا سوزش ہو گئی۔ اسی اوہدے کول چلے گئے بھئی ہن کی کرنا۔ اوہ جناب، سب توں پہلے تاں اوہنے ساڈے نال گل بات کیتی، ادھا گھنٹہ توں زیادہ اس وقت میں گل نہیں کراں گا، ادھے گھنٹے دا مشورہ ہویا جس دا میں تہاڈے کول 1500 روپے چارج کراں۔ ٹھیک ہے جی۔ اوہنے جی کی مشورہ دتا کہ ایہدا آپریشن کروا لو۔ جی کتھوں کروائی؟ اوہنے کہ میرے کول مشین کوئی نہیں، ایہنوں لاہور چلڈرن لے جاؤ۔ 1500 فیس اوہنے لے لئی۔ واہ جی واہ، کمال ہو گیا۔ It sleep, it sleep, welcome ہو گیا تہاڈا۔ ایویں ہی ہے نا جی، it sleep, welcome to my broad, thank you very much. صبح بخیر، good morning, good morning Pakistan, good morning. کیہڑی جگہ توں ہو ساڈے نال تسی؟ تہانوں اگر ساڈی سمجھ آ رہی تے یقیناً تاں ہی تسی اس براڈ تے آئے ہو۔ اگر سمجھ نہ آ رہی ہوندی تے شاید تسی براڈ تے نہ ہی آندے۔ کیہڑی جگہ توں ضرور لکھ کے سینڈ کرو۔ اچھا جناب، گھر آ گیا جی۔ ہن مشورہ بیٹھ کے کرن لگ پئے بھئی آپریشن توں وی بچ جاوے تے کیویں نکل وی آوے۔ جناب شہزاد جٹ صاحب، جٹ صاحب تہاڈا ویلکم ہو گیا، صبح بخیر۔ جناب تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ شہزاد جٹ صاحب کیہڑی جگہ توں؟ اپنے ضرور علاقے دا نام دسنا، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہے اور ہر بندہ اپنے علاقے دی نمائندگی کر رہیا ہوندا ہے۔ ایہہ نہیں ویکھیا جا سکدا کہ ایہہ اتھوں دا جیہڑا ناظم ہے کہ کوئی جناب نیب ناظم ہے یا کہ اتھوں دا کوئی نمبردار ہے۔ ہر بندہ، مطلب ہر بندہ اپنے علاقے دی نمائندگی کر رہیا ہوندا ہے۔ تے تسی کیہڑے علاقے دی نمائندگی کر رہے ہو، ضرور جناب لکھ کے شہزاد جٹ صاحب تسی ضرور لکھ کے سانوں سینڈ کرنا۔ اور خیال ٹی وی اس توں علاوہ اپنا چینل ہے، اگر تہاڈا ٹائم لگے تے اردو سپیکنگ، اوہنوں جا کے ضرور وزٹ کرنا۔ اچھا جی، اوہ جیہڑی روئی نہیں ہوندی جیہدے کناں چ ماردے نیں روئی، اوہ روئی، اوہ ہوندی، اوہ نلکی جیہی ہوندی، اتے روئی ولی ہوندی، تسی سمجھ گئے ہوسو۔ اوہدے اتے نا اوہنے الفی لا کے نا اس دانے دے اتے رکھ دتی۔ واہوا دیر دبائی رکھیا، بعد تیل پا کے اوہنوں تھوڑا کھچیا تے دانا باہر آ۔ میں کہیا لو جی، 1500 روپیہ فیس بھری، مشورہ فیس۔ جناب، مشورہ فیس لیندے نیں، اگر میاں بیوی آپس وچ مشورہ کر لون تے ایہہ زیادہ بہتر ہے۔ اگر تہانوں ضرورت پیش آ گئی کسے کول مشورہ لون دی تے اللہ نہ کرے تسی کوئی غلط مشورہ لے لو۔ تے اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ زعیم وی لاگ، مہر زعیم صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جتنے کہ احباب ساڈی براڈ تے، سارے لائک کر دیو۔ خیال ٹی وی یوٹیوب چینل اس توں علاوہ ہے، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ میرے کول کافی ساری شاعری وی ہے، میں اوہ وی شامل کرنا تے انشاءاللہ تعالیٰ تہانوں اوہ بہت زیادہ لطف اندوز کرے گی۔ جی جی۔ تے شاعری وی اسی شامل کردے آں، گلاں باتاں وی ہوندیاں رہنیاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں۔ کوئی آواز کیویں آ رہی اے؟ کیونکہ میرے کول مائیک دی نا بیٹری لو ہو گئی، میں مائیک چارج تے لا دتا۔ اگر تہانوں لگے کہ آواز صحیح نہیں آ رہی تو فیر میں مائیک لے آواں دوبارہ، میں مائیک لا چھڈاں۔ جی جی۔ عقل کوئی جاگیر نہیں ہوندی، ہیر وی اک دن ہیر نہیں ہوندی۔ شیشے سامنے میں ای ہونا، پر وچ میری تصویر نہیں ہوندی۔ شیشے سامنے میں ای ہونا، پر وچ میری تصویر۔ جی، لائک کرن دا بے حد شکریہ۔ جیہڑے لوک لائک کر رہے او، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ لفظاں وچ ایہہ کمال رکھیا اے، لفظاں وچ ایہہ کمال رکھیا اے، پل وچ پورا سال رکھیا اے۔ ہائے ہائے، لفظاں وچ ایہہ کمال رکھیا اے، پل وچ پورا سال رکھیا اے۔ آس اپنی دا مہکدا بوٹا شوق دے نال پال رکھیا اے۔ ختم ہوئی اے اور میں دوبارہ اک واری کال کٹ دتی جاوے نا، دوبارہ نہیں نکل جائے گی۔ لیکن میں اوہ جیہڑی کال اک واری تاں بند کیتی اے، اللہ کرے دوبارہ اوہنوں ہوش آ جاوے۔ ایہہ جیہڑی کال بند ہوئی اے، ہو سکدا اگلا بزی ہووے۔ جناب، تہانوں تھوڑا جیہا دقت ہوئی ہونی براڈ بند ہون دی۔ لفظاں وچ ایہہ کمال رکھیا اے، پل وچ پورا سال رکھیا اے۔ آس اپنی دا مہکدا بوٹا شوق دے نال پال رکھیا اے۔ اور ضد پٹی اے کجھ ہنیرے دی، دل وچ دیوا بال رکھیا۔ پٹی اے کجھ ہنیرے دی، دل وچ دیوا بال رکھیا اے۔ پیار دے کال وچ میرے سائیں، میرا دل مالا مال رکھیا اے۔ جی جی، اس لیے براڈ رکی ہے۔ بالکل جی، براڈ اس واسطے رکی ہے کہ اوہ نا وچ کال آن لگ پئی تے کال آون دی وجہ توں براڈ رک گئی۔ آواز ٹھیک آ رہی ہے تے فیر دوبارہ شعر سنو کہ لفظاں وچ ایہہ کمال رکھیا اے، پل وچ پورا سال رکھیا اے۔ جی، زعیم ولاگ صاحب، کی آکھ رہے ہو؟ AOAAS۔ جی، بے حد شکریہ تہاڈا زعیم صاحب، تسی چلو کم از کم کچھ نہ کچھ تے لکھ کے بھیجیا۔ لفظاں وچ ایہہ کمال رکھیا اے، پل وچ پورا سال رکھیا اے۔ آس اپنی دا مہکدا بوٹا شوق دے نال پال رکھیا اے۔ ضد پٹی اے کجھ ہنیرے دی، دل وچ دیوا بال رکھیا اے۔ اور پیار دے کال وچ میرے سائیں، میرا دل مالا مال رکھیا اے۔ میں وفا دے ملوک جذبے نوں اپنے اندر سنبھال رکھیا اے۔ ایہہ وی حکمت اے آپ سائیں دی، ایہہ وی حکمت اے آپ سائیں دی، ہجر اوہلے وصال رکھیا اے۔ فیصلہ آپ کر لوے پکھو، فیصلہ آپ کر لوے پکھو، دانیاں دے کول جال رکھیا اے۔ فیصلہ آپ کر لوے پکھو، دانیاں دے کول جال رکھیا اے۔ اور سچ نال اے عروج دی یاری، سچ نال اے عروج دی یاری، جھوٹ دے وچ زوال رکھیا اے۔ سچ نال اے عروج دی یاری، جھوٹ وچ زوال رکھیا اے۔ اور پیار، الفت، خلوص تے چاہت، ایہہ فقیراں نے مال رکھیا اے۔ ایہہ فقیراں نے مال رکھیا اے۔ پیر تلکے نہ راہ توں طالب، اپنے ولوں خیال رکھیا اے۔ پیر تلکے نہ راہ توں طالب، اپنے ولوں خیال رکھیا۔ بے حد شکریہ جناب، جتنے کہ احباب ساڈے نال براڈ تے ہو۔ ایہہ جیہڑی شاعری ہوندی، ایہہ چھوٹیاں الفاظاں دے وچ وڈی گل سمجھائی جاندی اے۔ اگر کوئی سمجھن والا بندہ ہووے تے سمجھ وی جاندا اے۔ اور تسی سارے ماشاءاللہ، ہر بندہ اک انجمن دی حیثیت رکھدا اے، سارے پڑھے لکھے لوک ہو۔ تے وچ میرے رنگا ان پڑھ آ جاوے تے کوئی گل غلط کر جاوے تے بندہ برداشت کر لیندا یا اصلاح کر دیندا۔ جی جی، تنقید کرن دا تے جناب کوئی وی حق حاصل نہیں ہوندا۔ اوہنوں پہلے اصلاح کرو، اگر اوہدے باوجود فیر اوہ غلطی کردا اے تے فیر اس تے تنقید بندی۔ اک بچے نوں تسی سکھاؤ گے نہیں تے صبح اوہدے ذمے اوہ کم لاؤ گے، اگر غلط کردا اے تے کی خیال اے، کٹن لگ پؤ گے؟ کٹن نہیں ہوندے، تہاڈا قصور اے۔ پہلے اوہنوں سکھاؤ، سکھن توں بعد اگر اوہ ضد کردا اے یا سکھن توں بعد اگر اوہ جناب کردا اے تے فیر اوہ تہاڈا اوہدے نال لڑنا بندا اے۔ اچھا جناب، دوسری گل پاکستان دے حوالے دے نال، پاکستان دے وچ نا اک لانچ ہویا جناب ستھرا پنجاب۔ مینوں خبر ہن ایہہ گل کرنی چاہیدی کہ نہیں کرنی چاہیدی، لیکن میری ذہن وچ آ گئی تے میں کرنا چاہ رہیا۔ ستھرا پنجاب دے وچ ٹیم ساڈے پنڈ دے وچ وی آئے، میں اس دی ویڈیو بنا کے وی لائی۔ انہاں پہلے کوئی 2 توں 4 ہفتے اچھا انہاں نے نا، مطلب اچھی انہاں نے پرفارمنس دتی۔ اچھی گل لگی کہ چلو یار، ساڈے وی پنڈ دا کوئی سنور جائے گا، ساڈے پنڈ دا وی کوئی سدھر جائے گا۔ لیکن 2-4 ہفتے توں بعد فوری طور تے انہاں نے اک روٹین پکڑ لئی۔ آندے نیں جناب وچلے۔ اک مصیبت سانوں ایہہ کہ اسیں جناب، پنڈ ساہیوال توں بالکل قریب ترین ہے۔ ساڈا جیہڑا پنڈ ہے نا، ایہہ ساہیوال توں بالکل قریب، اور سیوریج دا نظام زیرو ہے۔ جیہڑے پانی نیں اوہ جناب بازاراں وچ آندے نیں۔ ایہہ میں گل اس واسطے کر رہیا کہ تہاڈے کول ہو سکدا کوئی رائے مل جاوے، کوئی مشورہ مل جاوے۔ ستھرا پنجاب تہاڈے علاقیاں وچ وی اس طریقے کارکردگی دے رہیا یا کہ ساڈے نال ہی صرف ہو رہیا؟ اچھا، جیہڑا بازاراں چ پانی آندا، اتوں ظلم ایہہ ہو رہیا کہ جیہڑے پنڈاں تھاواں دے لوک نیں نا، پچھلے دناں دے وچ اک میں ویڈیو اپلوڈ کیتی سی، انہاں نے سولنگ پٹیا۔ سولنگ پٹیا اس واسطے آ کہ جگہ نیویں ہو چکی، لیکن سولنگ پٹن نال اتھے مزید گابڑ بنیا، اتھے لوک بڑے پریشان ہوئے کہ بارش توں بعد وی پٹیا جا سکدا، لیکن اگر بارش وچ پٹ لیا تے ہن بارش کوئی نہیں، اوہ اٹاں اجے باہر پئیاں نیں، اجے تک سولنگ لگا کوئی نہیں۔ ہن جی کی ہونا ہے؟ اوہ اٹاں لوکاں نے چلھیاں واسطے جا تے گھر وگ جانا ہے، اوہ سب جگہ کچی دی کچی رہ جانی۔ اتوں ساڈے کول سیوریج دا نظام کوئی نہیں، اتھے جے اگر پانی آ گیا، یا مطلب پانی پے گیا، ساڈے لنگھن ٹپن فیر خراب ہو جانے۔ ستھرے پنجاب والیاں دے بارے کی کمنٹ پاس کردے ہو، ضرور لکھ کے سناؤ۔ یہ لوگ بس اپنا کوٹا پورا کرنے کے لیے۔ بالکل جی، اسے طریقے اگر کوئی ذمہ دار شخص میری ایہہ گل سن رہیا ہووے تے جناب ضرور اس تے غور کرے، اور اس تے چاہیدا تے ایہہ ہے کہ جیہڑے ساڈے یوٹیوبر نیں یا ٹک ٹاکر نیں، اس تے ضرور گل بات کرن، تاکہ مریم نواز نے اچھا کم کیتا سی، اوہنوں نہیں آکھ رہے کہ اوہنے کوئی برا کم کیتا ہوسی، ایہہ اچھا کم، لیکن جیہڑے اگاں ورکر نیں، جیہڑے کم نہیں کر رہے، ہن ساڈی کھالی بند ہوئی پئی۔ اوہ مینوں آکھدا پیا گوانڈھی، یار کوئی 200-200 روپیہ پا کے کسے نوں بلوا کے تے ایہنوں تاں صاف کرائی، نہیں تے پانی بازاراں چ آ جانا۔ ساڈے سیوریج دا نظام زیرو ہے۔ میں پچھلے دناں چ نا ایہہ سوچیا سی کہ میں کنٹینٹ جیہڑا وی لاگ ہے نا، ایہہ پنڈ دے حوالے نال بناواں، تاکہ پتہ چلے کہ جناب ساڈے پنڈ دا نظام کوئی جیہڑا طاقتور اداریاں دے تکر پہنچ جاوے یا مریم نواز تکر وی پہنچ جاوے، تے ہو سکدا ہے کہ ساڈے انہاں پنڈاں تھاواں، ساڈا وی حق بندا ہے نا، انہاں پنڈاں تھاواں دے ہلے ساڈی کوئی توجہ ہو جاوے اور ساڈے جیہڑا سیوریج دا نظام ہے، ایہہ بہتر ہو جائے۔ سیوریج دا نظام انج ہے کہ ساڈے گوانڈ ہی چھوٹا جیہا نالا، نہر ہے، اوہ چل رہی۔ اگر ایہہ پانی اوہدے وچ پا دتا جاوے تاں میں سمجھنا کہ سارے پنڈ دا جیہڑا پانی ہے نا، اوہ جناب بازاراں چ نظر ہی نہ آوے۔ اتھے حکومت نے چار جیہڑے ہن تالاب اوہ دتے ہوئے ہن نکراں تے۔ ایہہ میری نکر تے وی اک تالاب ہی ہے۔ پنڈ دا پانی تے تالاباں نوں آوے، لیکن مڑ پاکستانی نیں، اللہ دی مہربانی نال انہاں نے تالاب پورنا شروع کر دتا، پور کے وچ اپنے گھر بنانے شروع کر دتے۔ اوہ اس واسطے اوہ ٹویا چھوٹا ہونا شروع ہو گیا۔ ہن جیہڑا پانی ہے اوہ وافر مقدار وچ ہے۔ اس واسطے تسی کی آکھدے ہو؟ تے باقی ستھرے پنجاب والے اگر میری بعد وچ براڈ ویکھن یا، تے تسی جناب اپنے کم دے نال ہیرا پھیری نہ کرو۔ اگر اپنے کم نال ہیرا پھیری نہیں کرو گے تے جناب حلال رزق، اگر اپنے کم نال ہیرا پھیری کرو گے تے ایہہ وی حرام وچ گنیا جانا نے۔ کوئی ضروری نہیں ہے کہ اک بندہ ناپ تول گھٹ کرے تے حرام کھا رہیا یا ددھ وچ پانی پاوے تے حرام کھا رہیا، ایہہ ضروری نہیں ہے۔ جیہڑا اپنی ذمہ داری توں اکھاں پھیر رہیا، اوہ وی حرام کھا رہیا۔ جی جی۔ اگلا بہرحال اک کلام آپاں پیش کریے تے اس تے اسی مزید وی لاگ اج نال شروع کر رہیا ہاں۔ تہانوں میں اپنے پنڈ دیاں پوریاں نالیاں تے پورے بازاراں دے حال وکھانے نیں، تاکہ کسے ذمہ دار بندے کول ایہہ گل ویڈیو پہنچے اور ساڈا جیہڑا ایہہ نظام ہے نا، تھوڑا جیہا چینج ہو جاوے، تاکہ سانوں جیہڑی پانی دی دقت ہوندی ہے، ایہہ اس توں اسی ستھرے پنجاب والیاں نوں چلو کم از کم وکھائی۔ آپ مہم شروع کریں، کسی تک تو ویڈیو پہنچے گی نا۔ میں جی ایہہ مہم شروع کر رہیا اج نال، انشاءاللہ تعالیٰ اج میرا پہلا وی لاگ اس تے آئے گا۔ اور پھر دوسرے نمبر تے اک ہور وی گل یاد آ گئی، ایہہ 15 لکھ دا قرضہ انہاں نے حکومت پنجاب، وزیر اعلیٰ پنجاب دی طرفوں ایہہ جناب لانچ کیتا گیا، لیکن جیہڑے حقدار ہن ایہہ انہاں تکر مڑ ایہہ وی نہیں پہنچیا۔ جی جی، لوک جیہڑے نیں اوہ بیچارے پریشان نیں، کرن واسطے جاندے نیں، پتہ نہیں لگدا بھئی کرنا کی ہے۔ جیہڑا وی کوئی قرضہ اوہنوں آسان اگر کر دتا جاوے بھئی ہر بندے دی پہنچ ہووے تے فیر اوہ بندی جلدی گل ہے۔ کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا، منگنا پے گیا چانن سانوں ویچ کے دیوا گھر دا۔ اور فرق وی کی اے بند روے یا کھلا بوہا گھر دا، اپنے آپ لٹا بیٹھے آں وسد ولیوا گھر دا۔ اپنے آپ لٹا بیٹھے آں وسد ولیوا گھر دا۔ گھیو دے دیوے بالاں، نالے چھج پتاسے ونڈاں۔ لہہ جاوے جے ساڈے سر توں سارا قرضہ گھر دا۔ لہہ جاوے جے ساڈے سر توں سارا قرضہ گھر دا۔ اور توں جیہڑے دسنا ایں مینوں اچے محل چبارے، توں جیہڑے دسنا ایں مینوں اچے محل چبارے، ودھ اے ایہناں کولوں میرا کچا کوٹھا گھر دا۔ ودھ اے ایہناں کولوں میرا کچا کوٹھا گھر دا۔ ودھ اے ایہناں کولوں میرا کچا کوٹھا گھر۔ اچھا جناب زعیم صاحب، بے حد شکریہ، تسی تے ساڈے تے دل بھیجی جا رہے ہو۔ تسی جناب ساڈا دل ہو اور بڑا دل راضی ہویا تسی جیہڑے ساڈی براڈ تے آئے۔ خبرے کاہنوں کوئی کسے دی سندا ای نہیں ویلا۔ حال دہائی پا بیٹھی ہے ساری وستی لیکھاں۔ اج ضمیراں دی کردا ہے ڈالر سودا بازی۔ اج ضمیراں دی کردا ہے ڈالر سودا بازی۔ تھوڑی بہتی کی ایہہ بولی لیکھاں۔ اور اج ہلا گئی جیہڑی میرے گھر دیاں نیہاں تائیں، سجناں دی یا دشمن دی ایہہ دہشت گردی لیکھاں۔ سجناں دی یا دشمن دی ایہہ دہشت گردی لیکھاں۔ ساہ بنا دتے نیں اوکھے بارودی بدبوآں۔ ساہ بنا دتے نیں اوکھے بارودی بدبوآں۔ ہور میں ایہنوں موسم دی کی سردی گرمی لیکھاں۔ ہور میں ایہنوں موسم دی کی سردی گرمی لیکھاں۔ اور ساڈے نال بنایا جیہڑا ویری سانجھ سیاپا، ساڈے نال بنایا جیہڑا ویری سانجھ سیاپا، سجناں دی بے سمجھی یا اوہدی چالاکی لیکھاں۔ حال حقیقت پچھ ای بیٹھا اے جے میرے کولوں، میرا کم اے گل تاں اوہنوں ساری سچی لیکھاں۔ حال حقیقت پچھ ای بیٹھا اے جے میرے کولوں، میرا کم اے گل تاں اوہنوں ساری سچی لیکھاں۔ اور طالب ساری دنیا جان گئی اے اوہدے بارے، کی اوہنوں جگ بیتی لیکھاں، کی ہڈ بیتی لیکھاں، کی اوہنوں جگ بیتی لیکھاں، کی ہڈ بیتی لیکھاں۔ پیارے سجنو، اللہ کریم تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ اور صبح دا آغاز ہے، صبح میں ایسی ویسی میرے منہ چ کوئی وی گل نکل جاوے تے میں دلستے طور تے نہیں کرنی کہ تہاڈی دل آزاری ہووے۔ اگر کوئی غیر دلستے طور تے ہو وی جاوے، کیونکہ سچیاں جیہڑیاں گلاں ہوندیاں نیں نا، ایہہ کوڑیاں نہیں ہوندیاں، بولن دا انداز کوڑا ہوندا ہے۔ اور میں سمجھ رہیا کہ میں گل تے شاید سچی کر رہیا ہاں، لیکن بولن دا انداز میں بہتر رکھیا ہویا۔ اللہ پاک تہانوں وی حفاظت وچ رکھے، مینوں وی اپنی حفاظت رکھے۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے ضرور وزٹ کر لیا کرو۔ اسی اج لوگ اک مہم چلا رہے ہاں اپنے پنڈ دے حوالے دے نال۔ جیہڑی پنڈ دیاں نالیاں نیں یا ستھرا پنجاب والی جیہڑی ٹیماں ایتھے آ کے کردار ادا کر رہیاں نیں، اوہ تہانوں اسی جناب دکھاواں گے اپنے پنجابی وسیب توں۔ ضرور تسی اس نا مہم دا حصہ بننا، اور جدوں وی ویڈیو اپلوڈ ہوندی ہے، تسی اوہنوں ضرور اگاں شیئر کرنا، تاکہ کسے جیہڑا طاقتور ادارہ اوہدے تک پہنچے، اوہ ایہناں دے خلاف ایکشن لیون، کیونکہ ایہہ جیہڑی تنخواہاں لے رہے نیں، اوہ وی تہاڈا تے میرا دتا ہویا ٹیکس ہے۔ جیہڑی تنخواہاں لے رہے نیں، اوہ وی تہاڈا تے میرا دتا ہویا ٹیکس ہے۔ اور فیر اوہ کی کردے نیں، مچھ نوں تیل لا کے، تھوڑا جیہا وٹ دے کے، مونڈھے تے کہی رکھ کے تے جناب وچلے بازار چ آؤندے نیں، دوسرے بازار چوں نکل کے گھر چلے جاندے نیں۔ انج نہیں ہونا چاہیدا۔ جیہڑے وی ستھرے پنجاب والے نیں، پہلے 3 ہفتے ایہناں نے کم صحیح کیتا، اس توں بعد ایڈے ہڈ حرام ہوئے نیں تے جناب بازاراں دے وچ پانی پھردے پئے نیں اور اوہ اپنا 37، 38 ہزار جیہڑی سیلری اوہ سدھی کر کے اوہ اپنے جا کے گھر وڑدے نیں۔ اتنی غیر ذمہ داری جیہڑی ہے نا، ایہہ بالکل اچھی نہیں ہوندی۔ اگر ایہہ فورس، ایہہ جیہڑی ستھرے پنجاب والی ٹیم، ایہہ اگر تشکیل ہو ہی گئی ہے تو جناب چاہیدا تے ایہہ کہ وی اپنی ایمانداری نال ایہہ اپنا کم کرے۔ آپ کے گاؤں والوں کو آپ پہ یقین ہے؟ آپ کے گاؤں والوں کو آپ پہ یقین ہے کہ؟ کس گل دا یقین ہے جی؟ ایہہ یقین دلواون والی شے نہیں ہوندی۔ اگلے نوں خود ہی یقین آ جاندا۔ اگر کوئی بندہ سچی گل کر رہیا ہووے، اگلے نوں یقین آپے ہی آ جاندا، یقین دلوایا نہیں جا سکدا۔ ایتھے تے لوگ کم ہور کر رہے ہوندے نیں، لیکن تہاڈا یقین قائم کرن پاروں تہاڈے نال۔ آپ کی ویڈیو کے ذریعے یہ مسئلہ اعلیٰ حکام تک پہنچائے گی۔ جناب، مینوں ایہہ یقین ہے یا نہیں ہے، لیکن جیہڑی سچی گل ہے نا، اوہ یقین دلوا دیندی، اس تے قسماں قرآن تے ایہہ نہیں مطلب آخنے پوندے۔ اور جیہڑا بندہ تہانوں یقین دلواون پاروں قسم دا سہارا لے رہیا ہے نا، اوہدا نا کسے نہ کسے پاسے وچ خرابی ہے، کسے نہ کسے پاسے جھوٹا ضرور ہے، جنہوں کہ سہارا لینا پے رہیا ہے۔ بھئی لنگڑا ہووے تے اوہنے سہارا لینا ہے نا۔ جھوٹے بندے نے اس قسم دا سہارا لے کے اگلے نوں یقین دہانی دیوانی۔ جیہڑی سچی گل ہووے، اس تے یقین نہیں دیوایا جاندا، اگلے بندے نوں خود ہی یقین آ جاندا ہے۔ جے تے اگر انہاں نوں لگا کہ میں گل صحیح کر رہیا، تے انہاں دے دل دے وچ ہو جائے گی، تڑپ پیدا ہوئے گی کہ واقعی گل صحیح ہو رہی ہے کہ ساڈے پنڈ دے نال ایہہ کیوں اس طریقے ہو رہیا، تے اوہ اپنے حصے دا چراغ بال دین گے۔ جے اگر انہاں نوں لگا کہ میں گل صحیح نہیں کر رہیا، تے جناب کوئی تے تنقید کرسن۔ جی جی، اج کل دنیا ان پڑھ یا بے وقوف دنیا کوئی نہیں، بہت تیز ترین دنیا۔ انٹرنیٹ دا دور ہے بھائی، انٹرنیٹ دا دور ہے۔ کینوں بے وقوف سمجھو گے؟ جیہڑا کسے نوں بے وقوف سمجھدا ہے نا، حقیقت وچ خود بے وقوف ہوندا ہے۔ اج کل بے وقوف کوئی کوئی نہیں جی۔ زعیم ولاگ، بے حد شکریہ۔ زعیم ولاگ، تسی ویڈیو شیئر کر دیوے جے۔ جیہڑے میری یوٹیوب فیملی دا حصہ نیں، تسی کم از کم میری ویڈیو شیئر کرو گے۔ اتھے جیلسنگ اک ایسی بیماری ہے، جیلسنگ بڑی وڈی بیماری ہے، اللہ پاک اینوں پناہ عطا کرے۔ اگلے دی جیہڑی صلاحیت ہے یا اگلے دے کول جیہڑی چیز ہے، اوہنوں جناب کھسن دی کوشش کرنی، اوہنوں ضائع کرن دی کوشش، اینوں جیلسنگ آہندے۔ اللہ حسد توں بچاوے۔ اللہ پاک، ایہہ پورا ملک چلانا تے اک دور دی گل ہے، گھر نہیں چلا پا رہے کچھ لوگ نااہل، ہیلو، اپنے گھراں وی نہیں چلا پا رہے۔ پورا ملک چلانا تے مڑ بعد دی گل ہے، لیکن ان شاء اللہ تعالیٰ مینوں امید ہے کہ ایہہ جیہڑا ساڈا کنٹینٹ ہے، ایہہ سفر کرے گا۔ میں اپنے گھر توں شروع ہونا ہے۔ اج میں ولاگ ایہدا ان شاء اللہ تعالیٰ اپلوڈ کراں گا، تہانوں اپنے پنڈ دا وزٹ کراواں گا، کھالیاں دا۔ ہاں جی، اوہ کھالیاں دا وزٹ کراون دا ایہہ نہیں مقصد کہ ویڈیو بوسٹ کر لیا، ویڈیو بوسٹ کرے، لیکن انہاں لوکاں تک پہنچے جیہڑے لوک اینوں صحیح کر سکدے نیں۔ ستھرا پنجاب جیہڑے اوہ ورکر نیں، اوہ تنخواہ جیہڑی لے رہے نیں، اوہ صاف صفائی دی تنخواہ لے رہے نیں۔ اگر انہاں نے اپنا کم نہیں کرنا تے تنخواہ دیون دا کوئی ریزن ہی نہیں بندا، تنخواہ دیون دا کوئی ضرورت ہی نہیں بندی۔ فیر تنخواہ، فیر کیونکہ اوہ اپنے کم وچ ڈنڈی مار رہے نیں، اس واسطے جی میں ایہہ کرنا چاہ رہیا۔ اگر تہانوں لگدا ہے کہ ایہہ مینوں نہیں کرنا چاہیدا، تو کمنٹ باکس حاضر ہے، تسی دس دیو کہ ایہہ میں جناب اس تے کم نہ کراں۔ باقی جدوں وی تسی بھلائی دا کوئی وی کم کرنا ہے نا، تے جیہڑے لاماں توں گلاں باتاں آنیاں نیں، اوہدے واسطے فیر تسی تیار رہو۔ کسے تے احسان کرو تے اوہدے شر توں بالکل فیر محفوظ رہن دی کوشش ضرور کرو۔ جی جی، ایسے طریقے گل۔ زعیم ولاگ، بے حد شکریہ، تسی ساڈے لئی دل وی بھیج رہے ہو اور ساڈے نال تسی ڈھیر ساری محبتاں کر رہے ہو۔ اللہ پاک تہاڈی محبت نوں سلامت رکھے۔ اور وہ لوگ آتے ہیں، رکشے میں بیٹھ کر موبائل فون چلاتے ہیں اور چلے جاتے ہیں۔ بالکل جی، اس طریقے تے نہیں ہونا چاہیدا۔ ایہہ موبائل جیہڑا نا جی، ایہہ ہر جگہ تے چلاون والی شے نہیں۔ اپنی ڈیوٹی دے دوران، اپنے کم دے دوران تسی اوہ جیہڑا کم ہے، اوہ جیہڑی ڈیوٹی ہے، اوہ تسی اگلیاں نوں ویچ بیٹھے ہو اپنا ٹائم، ٹھیک ہے نا؟ جنہاں نے تہانوں تنخواہ دینی ہے نا، انہاں نے تنخواہ تہانوں ٹائم دی ہی تے دینی ہے۔ اگر تسی اس ٹائم دے وچ اپنا کم کردے ہو نا، تے سمجھو ضروری نہیں کہ ددھ چ پانی پانا ہی حرام ہے۔ ددھ چ پانی پانا حرام نہیں، ڈیوٹی دے وچ کوتاہی کرنا، ایہہ وی جناب حرام دے صیغے چ گنیا جاندا ہے۔ ضروری نہیں ہے کہ ددھ چ پانی پا لینا ایہو حرام ہے، مرچاں ٹوبھی کے پا لینیاں، ایہہ حرام نیں یا کہ ایہہ نہیں۔ اپنی ڈیوٹی توں جیہڑا بندہ اپنی ڈیوٹی پوری نہیں کردا، اوہ وی حرام صیغے چ گنیا جاندا ہے۔ تے باقی پتہ کرنے آں جی، ویکھنے آں، تنقیداں ہونیاں نیں، تنقیداں ہونیاں نیں، لیکن جتھے تہانوں لگے کہ گل غلط ہے تے تسی میری یوٹیوب فیملی دا حصہ ہو، کوئی میں اکلے کل تے نہیں ہاں، تسی مینوں سمجھا سکدے ہو۔ بالکل، بالکل درست کہا آپ نے، تے تسی مینوں سمجھا سکدے ہو۔ جناب، بعض اوقات نا مینوں ایہہ گل خبر کرنی وی چاہیدی ہے اتنے براڈ تے بیٹھ کے کہ نہیں کرنی چاہیدی۔ جیہڑی عورت اپنے خاوند تے جیہڑا خاوند اپنی عورت نوں جھوٹ بولدا ہے نا، جی جی، اوہ گھر تباہی، اوہ گھر جیہڑے نیں، اوہ اج یا کل اوہ تباہ ہون دے بالکل نزدیک ترین ہوندے نیں۔ جی جی، اللہ پاک ساڈے گھراں دے وچوں اس بیماری نوں دور فرماوے۔ زعیم صاحب، بے حد شکریہ جناب۔ ساڈا ایہہ جیہڑا ٹائم ہے صبح بخیر پروگرام دا، ایہہ ٹائم ایہہ صحیح ہے یا کہ اس ٹائم نوں چینج کرنا ہے، ایہہ وی ضرور تسی سانوں شیئر کرنا۔ اگلے دو شعر اور انہاں شعراں دے اتے تسی ضرور غور کرنا کہ پل پل سوچ خیال بدلدے، پل پل سوچ خیال بدلدے، گزری اپنی، پل پل سوچ خیال دے وچ، انج آ، پل پل سوچ خیال دے وچ، گزری اپنی بھال دے وچ۔ اک سبق ہے سوہنیا ویلے دی ہر چال دے وچ۔ اک سبق ہے سوہنیا ویلے دی ہر چال دے وچ۔ اپنی مرضی سائیں دی، رکھے جیہڑے حال دے وچ، اپنی مرضی سائیں دی، رکھے جیہڑے حال دے وچ۔ حاجی صاحب آکھ رہے نیں، یہ نام بالکل ٹھیک ہے برانڈ کے لیے، یہ ٹائم بالکل ٹھیک ہے جی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، جی آیاں، خوش آمدید، صبح بخیر۔ اللہ کرے تہاڈی صبح دا آغاز اک خوبصورت مسکراہٹ نال ہویا ہووے اور صبح دا آغاز ہو چکا اور میری پیاری بہن ساڈی براڈ تے آ کے ساڈی صبح وی سوہنی کر دتی۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ آکھدیاں پئین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے اور گھر میں سب خیریت سے ہیں؟ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ باجی صغریٰ بتول صاحبہ، اسی بالکل خیریت نال ہاں، تہاڈی خیریت خداوند تعالیٰ کول اک مطلوب ہے کہ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، تہاڈی اولاد نوں نیک بناوے اور تہانوں سدا سلامت رکھے۔ میری دعا، دعاواں اثر کردیاں نیں بھائی، بد دعا اگر اثر کر سکدی تے دعا اثر نہیں کردی؟ دعا وی تاں اثر کردی۔ ایہہ دعاواں تہاڈے واسطے نیں۔ حاجی صاحب فرما رہے ہیں، کیونکہ ساتھ ساتھ ناشتہ اور ساتھ ساتھ آپ کی مزیدار گفتگو، جی مزہ آ جائے ہماری صبح کا۔ جی بے حد شکریہ تہاڈا، اور اللہ کریم تہاڈے تندرستی تہانوں عطا کرے اور تہاڈے دسترخوان وچ وسعتاں پاوے۔ پل پل سوچ خیال دے وچ، گزری اپنی بھال دے وچ، اک سبق ہے سوہنیا ویلے دی ہر چال دے وچ۔ اک سبق ہے سوہنیا ویلے دی ہر چال دے وچ، اور اپنی مرضی سائیں دی، رکھے جیہڑے حال دے وچ۔ اپنی مرضی سائیں دی، رکھے جیہڑے حال دے وچ۔ یاراں بھلیاں یاریاں، مہر وفا دے کال دے وچ۔ یاراں بھلیاں یاریاں، مہر وفا دے کال دے وچ۔ آپ تو چائے کی حیثیت رکھتے ہیں ہمارے لیے۔ جی، بے حد شکریہ تہاڈا۔ پاگل کیتا بکھ دا، پاگل کیتا بکھ دا، پکھو آیا جال دے وچ۔ اور وتھاں پائیاں ویریاں، وتھاں پائیاں ویریاں، ہسدی وسدی آل دے وچ۔ سکھ ضروری تے نہیں، حدوں چوکھے مال دے وچ۔ سکھ ضروری تے نہیں۔ ہاں بھائی، زیادہ مال دے وچ سکھ نہیں ہے۔ کچھ لوگ میں ایسے ویکھے نیں، دو ٹائم دی روٹی پوری ہو رہی ہے، لیکن خوش باش نیں، کوئی تکلیف نہیں، تندرستی ہے، کوئی پریشانی نہیں ہے۔ انہاں نوں اللہ دا شکر ادا کرنا چاہیدا کہ اللہ، چوکھے مال نال اساں کی کرنا ہے؟ جیہڑی شے واسطے چوکھا مال کمانا، سانوں توں عنایت کیتی ہوئی، تندرستی سانوں تسی دتی ہوئی، گھر گھر وچ سکھ سلوک ہے اور دو ٹائم روٹی تے لبھ وی جاندی، تے جناب اوہ سانوں توں عطا کیتی ہوئی، اللہ پاک تیرا لکھ لکھ واری شکر ہے۔ وتھاں پائیاں ویریاں، ہسدی وسدی آل دے وچ، سکھ ضروری تے نہیں، حدوں چوکھے مال دے وچ۔ اور رازق رکھی اپنی برکت رزق حلال دے وچ۔ ویکھیں طالب چھان کے، کالا ہے کجھ دال دے وچ۔ ویکھیں طالب چھان کے، کالا ہے کجھ دال دے وچ۔ اچھا جناب، حاجی صاحب فرما رہے نیں کہ چائے نہ ملے تو سارا دن مزہ نہیں آتا، اسی طرح آپ صبح براڈ پہ نہ آئیں تو ہمیں سارا دن کام کرنے میں دقت ہوتی۔ جی، تہاڈا بے حد شکریہ، تسی سانوں اس قابل سمجھدے ہو۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ باقی چائے جناب ساڈے گھر وچ نہیں چائے پکدی، کوئی نہیں جی، چائے اسی کدی کدی پینے، کدی روزانہ نہیں پکدی، مطلب عادی نہیں ہے چائے دی۔ تے تہاڈا براڈ تے آنا میرے واسطے ایہہ بڑا ہی، مطلب، خوشی دا سماں پیدا کردا ہے اور میرا جیہڑا دن ہے اوہ خوبصورت گزر جاندا ہے۔ دانشمند کوئی وی کردا نہیں انکار غزل دا۔ میں جناب تہانوں دو چار شعر وی سنانے نیں اور اس توں پہلے کہ اسی شعر شروع کریے، میں آکھنا کہ جیہڑا میں تہانوں کنٹینٹ دسیا ہے، مینوں ایتھوں کی ہوئے گا، ضرور دس دینا۔ اوہ کچھ مائیاں نیں نا، جدوں اذان ہو رہی ہووے تے یکدم دوپٹہ ہی اتے کر لینا۔ اذان ہو رہی نیں، اذان ہو رہی، دوپٹہ پکڑا دیو اوہنوں، اوہ اتے کر۔ فیر بندہ سوچدا ہے بھئی شاید نماز وی پڑھے۔ تے جس ٹائم اذان ہو جاوے تے دوپٹہ لاہ کے ہی سٹنا تے آکھنا، "ہاں، ہن دس نسرین۔" اس گل تے جناب میں ہٹ ہٹا کے اس گل تے آ جانا۔ بھئی تسی مینوں ایہہ دسو کہ جیہڑا میں اس تے ایہہ شروع کرن لگا، وی لاگ شروع کرن لگا، ایہدے وچ کوئی مضائقہ یا ایہدے وچ کوئی دقت یا ایہدے وچ کوئی پریشانی یا لوکاں دی ایہدے وچ کوئی اس طریقے دا اگر کوئی معاملہ ہے تاں ضرور مینوں تسی دسنا، تاکہ میں ایہنوں سوچ سمجھ کے ایہہ شروع کراں۔ نفع ہوندا پیا یا خسارہ ویکھنا اے، حیاتی دا جدوں میں گوشوارہ ویکھنا اے۔ اور میرے اپنے دل وچ، ویکھو نا، اک میری گل سنو، ایہہ بٹن ہے نا میرا، ایہہ بٹن، نہیں نہیں، دقت کوئی نہیں۔ اچھا، ایہہ بٹن ہے نا میرا، ایہہ بٹن، ایہہ میں کھلا ہووے، ایہہ کھول کے، ایہہ ویکھو۔ ایہہ بٹن انج کر کے اگر لا لواں نا، انج کر کے، ایہہ میں لا لواں جی، بٹن میرا ہے، بٹن میرا ہے، میں خود لایا ہے، اوتھا کر کے لایا، اکٹھا کر کے لایا ہے۔ لوکاں نوں کی دقت ہے؟ انہاں نے آکھنا ہے، بھائی، ایہہ صحیح نہیں لایا، ایہہ مناسب نہیں ہے۔ جیہڑی شے مناسب نہیں، اوہ نہیں کرنی چاہیدی۔ جی، جیہڑی شے مناسب نہیں ہے، اوہ بندے نوں نہیں کرنی چاہیدی۔ جیہڑی شے مناسب، اوہ کرنی چاہیدی۔ اس حوالے سے تو ہاں جی، بالکل جی، اگر میں اس تے آواز اٹھا رہیا، ان شاء اللہ تعالیٰ میں وی لاگ اپلوڈ کرنا چاہ رہیا، تو تسی ایہہ طاقتور یا قانون نافذ کرن والے اداریاں تک پہنچ جاوے اور ساڈا جیہڑا اوہ پرسانِ حال ہو جاوے۔ ساڈے پورے پنڈ دی ایہہ گل ہے، کوئی اک تے، یعنی کہ میری ذاتیات واسطے نہیں ہے، ایہہ لوکاں دا وی وچ فائدہ شامل۔ جدوں میں گوشوارہ ویکھنا اے، میرے اپنے ہی دل وچ نہ کدھرے میل ہووے، میں اپنے آپ دا کر کے نتارا ویکھنا اے، میں اپنے آپ دا کر کے نتارا ویکھنا اے۔ کدے سچ بول کے میں اس وستی دی پریں وچ، کدے سچ بول کے میں اس وستی دی پریں وچ، کیویں ہوندا اے سچے دا گزارا ویکھنا اے، کیویں ہوندا اے سچے دا گزارا ویکھنا اے۔ بس ہکو وار ہے دو چار دن دا ایہہ تماشا، بس اک وار ہے دو چار دن دا ایہہ تماشا، کدوں آ کے کسے نوں دوبارہ ویکھنا اے، کدوں آ کے کسے نوں دوبارہ۔ فیصلہ ہووے گا اودوں کول میرے، جدوں جا کے میں اوہ دوجا کنارہ ویکھنا اے۔ بس اوسے پیر تے مک جاونی اے کھیڈ ساری، جدوں ویلے نے سائیں دا اشارہ ویکھنا اے، جدوں ویلے نے سائیں دا اشارہ ویکھنا اے۔ بس ہکو آس ہے باقی جے آوے راس طالب، اجے کر کے میں کوئی استخارہ ویکھنا اے، اجے کر کے میں کوئی استخارہ ویکھنا۔ اچھا جناب، کیونکہ یہ لوگ ٹائم 8 وج کے 13 منٹ، کدھر جاؤ؟ ابو، مسجد جاؤ، میلاد۔ اتھے میلاد کنہاں دا؟ ہاں۔ محفل کنہاں دی؟ ساڈی۔ عورتاں دی ہے، مرداں دی ہے؟ عورتاں۔ تے کون کون جاؤ؟ میں، جنید، اماں تے زیبا۔ چلو جاؤ۔ کیونکہ یہ لوگوں پر جگہ ایسا ہی کر رہے ہیں، ان لوگوں کا تو وہی حال ہے کہ چار دن کی چاننی، پھر اندھیری رات۔ ایویں گل ہے۔ چار دن تو بہت اچھے کام کرتے رہے ہیں، اب بس ٹائم پاس کر۔ بالکل جی، ایویں گل ہے۔ اسے گل دا رونا پٹنا پٹ رہے ہیں۔ ولاگ بہرحال میں شروع کر رہیا، مڑ جیہڑی وی ہوئی ویکھی جائے گی، جیہڑی مینوں تنقید دا سامنا کرنا پیا تے انہاں نال فیر گل کراں گے بھئی ساڈے نال ہویا کی، سانوں کدی بتی دے مگر لا دتا گیا۔ تے تسی صبح تہاڈی ہو چکی ہے، اج جناب چھٹی دا دن وی ہے اور لوکاں نے اکھاں ملدیاں ملدیاں اٹھنا ہے تے چاہ دے کپ نوں ہتھ پانا ہے اور اپنے چارپائی تے بیٹھ کے انہاں نے چاہ پینی۔ ان لوگوں کو لتروں کی کمی ہے۔ اچھا، میں آہنا غیرت دی کمی۔ اچھا جناب، اچھا چلو خیر، لتراں دی کمی ہوئے گی۔ ہمیشہ ہی آون موافق ہواواں ضروری تے نہیں۔ سدا سدا لگن ٹھنڈیاں واواں ضروری تے نہیں۔ ان لوگوں کو لتروں کی کمی ہے۔ میں سمجھنا انہاں دے وچ نا۔ چلو خیر، بہرکیف تہاڈا صبح دا آغاز بڑا سوہنا ہویا جناب، میرا وی صبح دا آغاز بڑا ہی سوہنا ہویا۔ تے ناشتے دا تہاڈا ٹائم یقیناً ہو گیا ہونا، تسی ناشتہ وی کرنا ہونا اور میں ناشتہ کر کے اس توں بعد وی لاگ بنانا۔ تسی وی لاگ شیئر لازمی کرنا ہے۔ آج کل کی سرکاری ملازمت کو غیرت کی نہیں، لتروں کی کمی ہے۔ اچھا جی، بالکل جی، انہاں نوں لتراں دی کمی ہے۔ زعیم وی لاگ welcome, تہاڈا بے حد شکریہ جناب زعیم صاحب۔ لتراں دی کمی ہے تاں لتر مارے کون؟ اوہ نا اک گودام دے وچ بڑے چوہے رہندے آ، اوتھے انہاں نے لیا کے بلی چھڈ دتی۔ چوہیاں نوں ہفرتفری مچ گئی بھئی ہن کی بنو، بلی آ گئی۔ اوہ فیر وچوں اک سیانا چوہا بولیا بھئی پریشان نہ ہوو، ایندا حل میرے کول ہے۔ انہاں آکھیا جی کی؟ اس آکھیا جی اسے بلی دے گل آپاں ٹلی بنھ دینے آں، جدوں وائی کرسی ٹلی کھڑکی کرسی، آپاں نس گئے۔ اوہ نچن لگ پئے۔ نچدے نچدے بے ہوش جیسے ہو رہے نا، تے وچوں اک سیانا بولیا، اس آکھیا ٹلی بنھن کون جائے گا؟ ہیں جی، ایہہ جناب ایہہ گلاں باتاں نیں، ٹلیاں کون بنھو جی؟ کوڑی کیہڑا کرو گا؟ جنھے سچ بولنا، مڑا دی واہ وی تے بنا لوے ہے۔ انھیاں دے شہر شیشے تے نہیں وک سکدے۔ یا گنجیاں دے سر بندہ کنڈی ویچن ٹر پوے تے لوکاں کی آکھنا؟ فیر اوہنوں اپنا سوچنا۔ اپنے سوچ خیال بدل دے، آپے اپنا حال بدل دے۔ جنہاں توں سر نیواں ہووے، اپنے اوہ اعمال بدل دے۔ جنہاں توں سر نیواں ہووے، اپنے اوہ اعمال بدل دے۔ اور تیرے وس ہے تیری قسمت، اپنی ہمت نال بدل دے۔ چنگی شے ہے مٹھا لہجہ، اپنے تلخ سوال بدل دے۔ چنگی شے ہے مٹھا لہجہ، اپنے تلخ سوال بدل دے۔ اوہندی من جیویں اوہ آکھے، اپنے ڈھنگ دھمال بدل دے۔ توں اپنی من مرضی والے، اپنے ایہہ سر تال بدل دے۔ رتاں بدلن والیا سائیاں، ساڈے ہاڑ سیال بدل دے۔ رتاں بدلن والیا سائیاں، ساڈے ہاڑ سیال بدل دے۔ اور میرے دیس دے سارے موسم سکھ سمیں دے نال بدل دے۔ ادھ صدی ازما لئی طالب، ہن تے اپنی چال بدل دے۔ ادھ صدی ازما لئی طالب، ہن تے اپنی چال بدل دے۔ ایہدا جیہڑا واچ ٹائم پورا کرنا ہے، اور جیہڑے بندے میرے براڈ تے، تہانوں اگر کوئی ضروری کم پے جاندا ہے، ہوندا ہی ہے، بندے نوں کم پے ہی جاندا، اوہ جناب جا سکدا، کیونکہ میں ایہنوں لما براڈ نوں لے کے جانا۔ جیہڑے لوک جناب سوچ رہے سن کہ اسی اپنا کم وی کوئی نال نال کر لئیے، تے جناب اپنا ضرور کم کر سکدے نیں۔ براڈاں ضروری نہیں نیں، تہاڈے جیہڑے کم نیں اوہ ضروری نیں۔ باقی خیال ٹی وی یوٹیوب چینل تے ویڈیو اپلوڈ ہوئے گی، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ پنجابی وسیب تے کافی سالاں توں میں محنت کر رہیا۔ میں حیران اس گلوں ہاں کہ ساڈی ساری محنت مٹی ہو گئی، اور میں لوکاں دے چینل ویہنا تے مینوں فیر عجیب لگدا۔ فیر میں آہنا محنت تاں نہ چھڈیے، ساڈا کم ہے کرنا اگاں ایہنوں۔ شاید ساڈے چ کوئی کمی ہووے، ساڈے کنٹینٹ which کمی ہووے یا کوئی گل بات وچ کمی ہووے، جیہدی وجہ نال ایہہ بوسٹ نہ کر رہیا ہووے۔ تے میں آہنا چل ٹھیک ہے، چل رہیا، میرا رب ہووے۔ عاشق صادق، لوکاں تائیں ملدے پیار دے رستے، منزل تائیں لے جاندے نیں سدھے پیار دے رستے۔ اور وکھری گل اے ایہناں تے کوئی چلے یا نہ چلے، سائیں تے رکھے نیں کھلے سارے پیار دے رستے۔ سائیں تاں رکھے نیں کھلے سارے پیار دے رستے۔ اور ایہناں راہواں دے وچ اکلاپے دا ڈر نہیں کوئی، تھارے تھارے ویکھے سچے میلے پیار دے رشتے۔ اچھا جناب، میں نا ایہہ براڈ کردے نوں اج تاں نہیں ہو گیا، کافی، مطلب سال ڈیڑھ توں اتے دن ہو گئے۔ میری براڈ تے کچھ لوک ایسے آئے ہن، میں نام تاں خیر نہیں لینا چاہندا، ایسے کچھ لوک آئے ہن کہ جیہڑے بہتر دی تلاش وچ نا بہترین گنوا بیٹھے۔ جی جی، بہتر دی تلاش وچ نا بہترین گنوا بیٹھے۔ اس طریقے نہیں کر، جو شے کول ہے، اوہنوں تسی جناب انجوائے کرو، اور جیہڑی شے اپنے ہے، اوہ تہاڈے واسطے قیمتی ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی سدا ہسدے وسدے رہو، کدی کوئی غم نہ آوے۔ میں تہاڈے واسطے ڈھیر سارے دعاواں کرنا اپنی یوٹیوب فیملی واسطے۔ اور تے چینل کدوں بوسٹ کرنا ہے، ایہہ تسی کوئی اپنا اپنا اندازہ مینوں ضرور دس دینا، لکھ کے سینڈ کرنا، تو مینوں وی تسلی ہووے۔ 1 سال 4 مہینے ہو گئے ہیں براڈ کرتے ہوئے۔ بالکل جی، 1 سال 4 مہینے ہو گئے براڈ کردے ہوئے اور مسلسل محنت کرن دے باوجود، ہاں جی، نتیجہ زیرو ہی نکلا ہے۔ کی آکھدے ہو، کدوں تک ہو سکدی ہے؟ مطلب کدوں تک بوسٹ کر سکدی؟ تسی اپنے کوئی 100 what they bulb دے نال روشنی پاؤ نا اس گل تے۔ انشاءاللہ تعالیٰ بہت جلد وہ دن آئے گا جی۔ ایہہ تاں سوچ کے میں لگا ہویا۔ معذرت بھائی، میں نا بات زیادہ نہیں کر سکتی، میرے پرسوں سے طبیعت بہت زیادہ خراب ہے، میرا نا دل میں درد ہے، میں لیٹ بھی نہیں سکتی بات۔ باجی صورت، کیوں تہاڈے دل وچ درد ہون لگ پیا؟ میری پیاری بہن، اگر تہانوں دل دے وچ درد ہے، اگر کوئی ایسا مسئلہ پیش آ رہیا ہے، علاج نبوی ہے، دیسی جیہڑا تھوم ہے نا، ایہہ تسی کھانا شروع کر دیو۔ صبح نہار منہ دو بوریاں جیہڑیاں تھوم دیاں، ایہہ ضرور کھاؤ۔ اگر دنیا دے وچ کوئی قیمتی شے ہے تاں تسی خود ہی ہو جی۔ تسی خود دا خیال خود رکھو، اللہ کریم تہانوں حفاظت تہاڈی کرے اور تندرستی نال تہانوں اللہ پاک نوازے۔ اللہ کریم تہانوں۔ دعاؤں کے لیے بہت شکریہ جی۔ میری دعاواں تہاڈے واسطے نیں اور ایہہ دعاواں قبول وی ہوندیاں نیں فیملی کے لیے، انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ میری پیاری بہن، تسی اپنا خیال رکھو۔ دنیا جیہڑی ہے نا، جیہڑی زندگی ہے، ایہہ کوئی بازار چ وکن والی شے نہیں ہے بھئی اک واری رجسٹر ہو وی گئی تے بازار چ خرید لاں گے۔ ایہہ اک واری ملنی ہے، ایہنوں اچھے طریقے نال گزار لو یا نہ گزار لو، تہاڈے اپنے وس چ۔ تے تسی اپنی کم از کم صحت طبیعت دا خیال رکھو۔ اللہ پاک تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ اپنا احتیاط کردے رہو، اپنی دوائی میڈیسن وغیرہ تے لازمی تسی کرو۔ اور اس توں علاوہ اپنا صدقہ وی اتارو۔ جیہڑا صدقہ ہے، ایہہ بلاواں نوں ٹال دیندا۔ تہانوں پتہ ہے اس گل دا کہ ایہہ زمین دیاں تے اسمان دیاں بلاواں نوں کھا جائے۔ صدقے دے حوالے نال میں ویڈیو اپلوڈ کراں گا خیال ٹی وی تے، تسی ضرور ویکھ لینا کہ صدقے کس کس قسم دے ہوندے نیں، صدقے دیون دا طریقہ کار کی ہے۔ اور نذرانہ ہور ہوندا ہے، صدقہ ہور ہوندا ہے، خیرات ہور ہوندی ہے جی۔ اس واسطے جیہڑا صدقہ ہے نا، اوہ وی تسی لازمی اپنا اتارو۔ صدقہ اک میل ہے اور ایہہ صدقہ دیندے رہنا چاہیدا ہے تے اللہ پاک اس بندے دی حفاظت رکھدا ہے، حتیٰ کہ صدقہ جیہڑا نا موت نوں وی ٹال سکدا ہے۔ تہاڈے واسطے میرے کول ڈھیر ساریاں دعاواں نیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اور تسی، اللہ تعالیٰ باجی صغریٰ کو صحت کاملہ عطا فرمائے۔ جی باجی صغریٰ، اگر ہن تسی پاکستان وچ ہوندے، تہاڈی تیمارداری کرن واسطے اسی پہنچ جاندے اور تہانوں کوئی قیمتی مشورے نال ہی نوازدے اور تہاڈا اسی خود ہتھیں علاج کرویندے۔ جتھے وسیں خوش پیا وسیں، موجاں مان سجنا۔ بالکل، بالکل۔ ہمیں بتائیں لازمی کہ صدقہ کون کون سے طریقے سے، اس سے لازمی ویڈیو بنائیں جی۔ خیال ٹی وی تے ویڈیو اپلوڈ ہوئے گی کہ صدقہ کتنے قسم دا ہے اور صدقہ کیہڑی کیہڑی مصیبت توں بندے نوں بچا لیندا۔ اور ایہہ حقیقت ہے بھئی ایہدے وچ کوئی بناوٹی گل نہیں ہے۔ قرآن حدیث دی رو نال، قرآن حدیث دی روشنی وچ میں تہاڈے نال انشاءاللہ تعالیٰ خیال ٹی وی تے ویڈیو اپلوڈ کراں گا کہ صدقہ کتنے قسم دا اور کس انداز نال دتا جاندا ہے۔ خیرات نوں وی لوک صدقہ سمجھ رہے ہوندے نیں۔ خیرات ہور ہے، صدقہ ہور ہے تے نذرانہ ہور ہے۔ صدقہ اوہ ہے، صدقہ صدق چوں نکلیا، صدق سدے نیں سچے نوں۔ اللہ پاک چاہے تو وہ پل میں آ کر سکتا ہے، وہ پل سکتا ہے، لیکن وہ بہتر جانتا ہے کہ دیر کر رہا ہے تو شاید اس میں بھی کوئی اچھائی ہوگی۔ اس کے گھر امید بہت ہے، انشاءاللہ تعالیٰ اللہ پاک ضرور کامیابی سے نوازے گا۔ بالکل جی میری پیاری بہن، تہاڈیاں دعاواں میرے نال نیں۔ میں سمجھنا کہ میں کامیاب ہو چکا۔ اس دور دے وچ میری پیاری بہن، اک مخلص لوگاں دا مل جانا، ایہہ کامیابی نہیں؟ تسی کینوں کامیابی سمجھ رہے ہو؟ جیہڑے ساڈے مطلب دے لوگ نیں، ساڈے نال ہی نیں۔ ایہہ براڈ کوئی اتھے تک نہیں جاندی، پوری پوری دنیا تے جاندی، تے میں کامیاب ہی ہاں۔ اس ماں کی بیٹیاں مل گئی تھی نا؟ بالکل جی، اس ماں دیاں بیٹیاں مل گئیاں۔ میں اک ویڈیو اپلوڈ کیتی ہے، جیہڑیاں کہ 6 سال، 7 سال توں غائب ہن اور اوہ بڑا روندی آہی مائی۔ تے اوہنے ویڈیو اک میرے کول اپلوڈ کروائی چینل تے، تے پسرور دے وچوں، تے میں نمبر مینشن کیتا، پسرور دے وچوں اوہناں بچیاں تے کال آ گئی بھئی اسی پسرور وچ ہاں، تے لہٰذا تسی اگر سانوں ملنا چاہندے ہو، اتھے آ جاؤ۔ تے اوہناں نوں وی ڈر آ کہ ہو سکدا سانوں کوئی سزا نہ ملے۔ اور ایہہ فیر اوتھے گئے، ایہہ اوتھوں اوہناں نوں لے کے اوکاڑے ہن شفٹ ہو گئیاں نیں اوہ بچیاں۔ تے ایہہ میں سمجھنا کہ بڑا میرے کول اللہ پاک نے کم لیا۔ مطلب اوہناں نے، اوہ میرے کول دوبارہ نہیں آئے، اسی ویڈیو بنا کے اپلوڈ کر رہے، سانوں بچیاں مل۔ پرسوں تو امریکہ سے بھی ایک بھائی آئے ہوئے تھے براڈ پہ۔ جی ہن وی اوسن جی، براڈ جو ہے، ویہلے ہو تو کوئی نہ کوئی امریکہ، ایہہ پوری دنیا تے براڈ جا رہی ہے۔ ایہہ اتنی وی پاکستان وچ صرف جا رہی ہے۔ اور لندن جیہڑا ہے، اوتھے پنجابی بہت زیادہ بولی جاندی لندن وچ، کیونکہ سکھ برادری اور پنجابی لوگ بہت زیادہ نیں۔ جی جی۔ تے اوہ بچیاں نال مل گئیاں جی، بالکل مل گئی، مل گئیاں۔ ہاں جی۔ لوکی اوکھے ہو جاندے نیں کم کچجے کر کے۔ برفاں وچ نہ دبو سورج، مر جاؤ گے ٹھر کے۔ اور سکھ دے نال کر جیہڑا ایتھے جیونا چاہوے ایہدے کولوں ڈر کے۔ بالکل، بالکل، انشاءاللہ تعالیٰ یہ کام بھی اللہ تعالیٰ آپ کو کامیابی دے گا۔ بالکل جی، انشاءاللہ تعالیٰ ضرور کامیابی دے گا۔ اللہ کریم حاجی صاحب تہانوں سلامت رکھے۔ کامیابیاں تے فیر مل گئیاں نیں۔ لوکی اوکھے ہو جاندے نیں کم کچجے کر کے۔ برفاں وچ نہ دبو سورج۔ بھائی، میں 10 منٹ کے بعد آ رہی ہوں، موبائل چل رہا ہے اور میرے بچے اسکول جا رہے ہیں۔ اچھا جی، اج مطلب تہاڈے کول تاں چھٹی اج نہیں ہونی، ساڈے کول اج چھٹی ہے، اج اتوار نہیں ہے اور اتوار نوں چھٹی ہوندی۔ تہاڈے کول کیہڑے دن دی چھٹی ہوندی ہے، ضرور تسی سانوں دسنا۔ لوکی اوکھے ہو جاندے نیں کم کچجے کر کے، برفاں وچ نہ دبو سورج، مر جاؤ گے ٹھر کے۔ نہیں دیندی، جیہڑا ایتھے جینا چاہوے ایہدے کولوں ڈر کے۔ اور ہو سکدا ہے ایہہ گل تیری سمجھوں باہر ہووے، ہو سکدا ہے ایہہ گل تیری سمجھوں باہر ہووے، انکھاں والے جیون جوگے جی لیندے نیں مر کے، انکھاں والے جیون جوگے جی لیندے نیں مر کے۔ اور راہے دکھاں دے دربار دا دے نہ انج ڈراوا۔ یہ بات سن کے بہت دل کو خوشی ہوئی کہ اللہ پاک آپ کو اجر دے گا ان شاء اللہ تعالیٰ۔ باجی صغریٰ بتول صاحبہ، میں تے سمجھنا کہ اللہ پاک نے نا تہانوں بڑے انعام نال نوازیا۔ جتنے دو چار جی نیں میرے براڈ تے نیں، یوٹیوب فیملی دے حصہ نیں، ایہہ میرے واسطے مبارک نیں۔ جنہاں نے جانا سی، اوہ چلے گئے، پر جیہڑے مستقل میرے نال نیں، اوہ ہے نیں۔ بھائی، ہم دیکھتے ہیں نا کہ پاکستان میں جو براڈ کرتے ہیں رات کو لوگ، ان کی براڈ پہ 700-800 لوگ آتے ہیں جمعے والے۔ اچھا جی، تے 700-800 لوگ آؤندے نیں جی، ساڈے کول 700-800 نہیں آؤندے۔ ساڈے کول تسی کلا کلا بندہ ہزار ورگا ہو، ہیں؟ اوہ 700-800 نہیں، صرف اوہناں دے نمبر ودھے نیں۔ ہاں جی، اوہناں دے نمبر ودھے نیں، اوہناں دا ایہہ تے معیار تے نہیں نا ودھیا اوہناں دا۔ جیہڑے 700-800 بندے آؤندے نیں، اپنی براڈ تے جیہڑا آئے گا، اوہ معیاری بندہ آئے گا، معیار دی گل سنے گا۔ ہاں جی، جیہڑی کسے دی جس طریقے دا، ایہدے تے وی کافی بندے آن لگ پئے نیں ان شاء اللہ تعالیٰ۔ لوکی اوکھے ہو جاندے نیں کم کچجے کر کے، اور برفاں وچ نہ دبو سورج، مر جاؤ گے ٹھر کے۔ جو چلے گئے وہ فصلی بٹیرے تھے۔ ایویں گل ہے، جیہڑے چلے گئے، اوہ چلے گئے۔ ہاں جی، فصلی بٹیرے۔ تے جیہڑے براڈ تے آن جی آیاں نوں، جیہڑے چلے جاون، خدا حافظ۔ ہن کی کہہ سکنے، ایہہ تاں کم کرنا ہی کرنا، ایہہ کم میں چھڈ نہیں سکدا۔ ایہدی مینوں عادت پے چکی، عادت انج پے گئی ہے کہ میں خیال ٹی وی واسطے 2 دن ویڈیو، 3 دن، ہفتہ، بس اتنا ہی نہ بناواں تے ٹھیک ہے، سر جائے گا۔ اس توں اتے دن جاون لگ پون تے میں فیر نہیں رک سکدا، فیر ویڈیو اپلوڈ کرنی پوندی۔ اور براڈ we اسے طریقے، اس تے وی میں نہ آواں تے مینوں نا خود نوں اک الجھن جیہی محسوس ہوندی، اس واسطے مینوں براڈ تے آنا پوندا۔ لوکی اوکھے ہو جاندے نیں کم کچجے کر کے، برفاں وچ نہ دبو سورج، مر جاؤ گے ٹھر کے۔ اور سکھ دے نال کدے ایہہ دنیا اوہنوں جیون نہیں دیندی، جیہڑا ایتھے جینا چاہوے ایہدے کولوں ڈر کے۔ ہو سکدا اے ایہہ گل میری تیری، ہو سکدا اے ایہہ گل تیری سمجھوں باہر ہووے۔ انکھاں والے جی لیندے نیں، انکھاں والے جیون جوگے جی لیندے نیں مر کے۔ اور راہے دکھاں دے دربار دا دے نہ انج ڈراوا، راہے دکھاں دے دریا دا دے نہ انج ڈراوا۔ ایہہ دریا میں ویکھ لئے نیں کئیاں واری تر کے، ایہہ دریا میں ویکھ لئے نیں کئیاں واری تر کے۔ اور موت نے انھی پا دتی اصلوں چار چفیرے، موت نے انھی پا دتی اصلوں چار چفیرے، تاں نکلے آں گھر جان تلی تے دھر کے۔ اور جاندا اے جگ سارا ایہنوں میرے سچ قبیلے، اج تائیں ہتھیار نہیں سٹے جھوٹ دے کولوں ڈر کے، اج تائیں ہتھیار نہیں سٹے جھوٹ دے کولوں ڈر کے۔ اس وسیبے دے وچ اوہو بھاگاں والی سمجھو، اس وسیبے دے وچ اوہو بھاگاں والی سمجھو، جیہڑی خیری گھر آ جاوے اپنا بھانڈا بھر کے۔ اور سچیاں سوچاں نال ہنڈیندے نیں بے داغ حیاتی، طالب راٹھ کدے نہیں جیوندے مہنے طعنے جر کے، طالب راٹھ کدے نہیں جیوندے مہنے طعنے جر کے۔ جناب، اللہ پاک تہانوں ہمیشہ، پھر ایسے بٹیرے ہیں شکار ہو جاتے ہیں شکاریوں کے ہاتھوں۔ ایسے طریقے گل ہے جی، ایسے طریقے گل ہے۔ اور سپاٹ خوش لوگ ہو جاندے نیں، میری گل بری نہ لگے، کھروی نہ لگے، ایکسپرٹ لوگ ہو جاندے نیں۔ کجھ شکار کرن چ ایکسپرٹ ہو جاندے نیں، کجھ شکار کرواؤن چ ایکسپرٹ ہو جاندے نیں۔ وچوں ایپاں چلیاں سی، میں نام شاید نہ لواں، جے لے وی لواں تے کوئی دقت نہیں ہے۔ اوہناں تے لوگ لائیو پاندے آ۔ ہاں جی، اوہ تے میں وی پیندا رہیا اس تے لائیو، لائیکی تے، اس لائیو سنیپ تے لائیو پاندا رہیا۔ اس تے بڑے لوگ آؤندے آ۔ اوہناں دے وچوں اک بندہ اج وی میری براڈ تے آؤندا، اوہدا ناں شعیب احمد، گوجرانوالے دی سرزمین نال تعلق ہے۔ ایہہ سنیپ توں آیا سی، پنجابی وسیب چینل تے۔ اچھا جی، تے ہر بندہ، اوندا منہ وی اک اے، اکھاں وی دو نیں، کن وی دو نیں جی، ہتھ پیر انساناں والے نیں، لیکن خصلتاں دے حساب نال ہو سکدا جانور نکل آوے، کیونکہ خصلت ویکھی جاندی، شکلاں نہیں ویکھیاں جاندیاں۔ شکلاں تے بناؤن والا اللہ پاک۔ ایک کام آپ نے اور بھی کرنا ہے جی۔ تسی دسو کیہڑا کم ہور کرنا ہے، میں کرن واسطے تیار ہاں۔ میں انتظار چ ہاں کہ تسی کم دسو۔ بھلیا پھرنا واں تے رلیا پھرنا واں، اپنے گھر دا رستہ لبھدا پھرنا واں۔ کل اک میرا کوٹھا ایتھے ڈگیا سی۔ جب یہ ستھرا پنجاب والے آئیں تو ان سے آپ نے سوال کرنے۔ بالکل جی، ستھرے پنجاب والے جدوں وی آئے، میں انہاں دے کول سوال کرنے نیں جی، میں انہاں دے سر ہاں۔ ایہہ مینوں آئیڈیا پہلے توں ہے۔ آواز ٹھیک آ رہی اے؟ میں مائیک لا لواں، مائیک چارج ہو گیا۔ مائیک نال آواز ٹھیک آندی اے، اس طریقے ٹھیک آندی؟ ایہہ ذرا مینوں تسی ضرور دسو۔ ضرور دسیا جے کہ مائیک نال آواز ٹھیک آندی اے یا اس طریقے آواز ٹھیک آندی۔ بھلیا پھرنا واں تے رلیا پھرنا واں۔ لوگوں کو بولیں کہ ان سے آ کے سوال کریں، آپ ساتھ ساتھ ولاگ بنائیں۔ بالکل جی، میں ولاگ وی بناواں گا، سوال و جواب وی انہاں نال ہون گے۔ اسی اڈیک رہے ہاں اس جمعے نوں، جمعے نوں ہوندے ہوندے نیں، وچلے لمے بازار وچ پھیرا مار کے گئے۔ جی جی۔ آواز بالکل ٹھیک آ رہی اے، ماشاءاللہ۔ بھلیا پھرنا واں تے رلیا پھرنا واں، اپنے گھر دا رستہ لبھدا پھرنا واں۔ اور کل اک میرا کوٹھا ایتھے ڈگیا سی، اج میں اوہدا ملبہ لبھدا پھرنا واں۔ جیہڑا بجلی دے چانن وچ رکھیا سی، جیہڑا بجلی دے چانن وچ رکھیا سی، نیرے وچ اوہ دیوا لبھدا پھرنا واں۔ جیہڑا بجلی دے چانن وچ رکھیا سی، ہنیرے وچ اوہ دیوا لبھدا پھرنا واں۔ پئیاں نیں، کتھے کتھے ایہدیاں ونڈاں پئیاں نیں، میں اج قوم دا ایکا لبھدا پھرنا واں۔ میں اج قوم دا ایکا لبھدا پھرنا واں۔ اور خبرے کیوں ایہہ مینوں ادھا دسدا اے، میں طالب نوں سارا لبھدا پھرنا واں۔ میں طالب نوں سارا لبھدا پھرنا واں۔ اور کرنا کی سی، کیتا کی اے۔ کرنا کی سی، کیتا کی اے، لکھنا کی سی، لکھیا کی اے۔ سوچ رہیا واں، پچھیا کی سی، اوہنوں اگوں دسیا کی اے۔ سوچ رہیا واں، پچھیا کی سی، اوہنے مینوں دسیا کی اے۔ اڈن لگ پئی دھوڑ چکوٹے، ویکھو چکر چلیا کی اے۔ اور لٹی گئی اے ساری پونجی، پچھے گھر وچ بچیا کی اے۔ پچھے گھر وچ بچیا کی اے۔ جی کردا اے روئی جاواں، کیہنوں دساں ہویا کی اے۔ جندڑی مٹی کھاتے پائی، اپنے پلے بچیا کی اے۔ جندڑی مٹی کھاتے پائی، اپنے پلے رکھیا کی اے۔ اوہنوں یار بنا کے طالب، سوچ ذرا توں کھٹیا کی اے۔ اوہنوں یار بنا کے طالب، سوچ ذرا توں کھٹیا کی اے۔ اور باقی تسی آکھ رہے ہو جناب، میں اوہ کراں گا جی، سارا کچھ میں کرن واسطے ایکٹیو ہاں، تیار ہاں۔ تے اللہ کریم تہانوں تے مینوں اپنی حفاظت وچ رکھے۔ جناب، ناشتہ کر لیا ساریاں دوستاں نے یا کہ نہیں کیتا؟ باجی صغریٰ بتول بچیاں نوں سکول ٹورن واسطے گئی ہے اور لوٹ کے آ جاندے نیں واپس۔ باجی صغریٰ بتول دی طبیعت خراب ہے اور سارے لوگ اوہدے واسطے دعا کرو کہ اللہ کریم اوہنوں صحت کاملہ عاجلہ عطا کرے۔ جی، جیہڑے دے تسی ایہہ پچھلے دناں چ سن رہے ہو کہ زعیم ولاگ، welcome back ہو گیا تہاڈا جناب، تسی لوٹ کے آ گئے فیر دوبارہ براڈ تے۔ پچھلے دناں تسی سن رہے ہو جناب، عرب دے جیہڑے نیں کنگ، کنگ آکھدے نیں، بادشاہ، انہاں نے معاہدہ جیہڑا کیتا اوہ پاکستان دے نال۔ انگریز آکھدا پیا، انگریز، اللہ تعالیٰ باجی صغریٰ نوں صحت کاملہ، جی آمین۔ ٹرمپ آکھدا پیا ہے کہ ساڈے توں بغیر ایہہ 2 دن وی نہیں چل سکدے۔ پر دلیا، تینوں کی پتہ، اسی مسلمان ہیں، معاہدہ نہ وی ہوندا تے کوئی اس طریقے اللہ دے گھر تے یا نبی دے گھر تے کوئی اس طریقے دا خدا نخواستہ کوئی میلی اکھ وی ویکھدا تے اسی کی رک جانا؟ ہن تاں معاہدے ہو گئے نیں۔ اسی رکنا نہیں آ، جان دی بازی لائی ہے اسی۔ مسلمان دا ایمان دا تقاضا ہے، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اپنے ماں، باپ، بھیناں، بھائی، سارے رشتے دار، قبیلے، مال متاع توں زیادہ اگر پیار کردا تو اوہ ایمان دے وچ ثابت ہے۔ جی، مسلماناں نوں ایکا کر لینا چاہیدا ہے۔ ایکا کرو گے نا، ہاں جی، میری گل غلط جے ہووے، گل اک بور نہ سمجھیں، بھکھا چا لوے روٹی، اوہنوں چور نہ سمجھیں۔ میری گل غلط جے ہووے، گل اک بور نہ سمجھیں، بھکھا چا لوے روٹی، اوہنوں چور نہ سمجھیں۔ کیڑیاں رل کے آون تے سپ دا زور نہیں چلدا۔ اوئے زردارا، غریباں نوں کدی کمزور نہ سمجھیں۔ کیڑیاں وی رل کے آ جاون نا، تاں اوہ سپ نوں کھا جاندیاں نیں۔ اور الحمدللہ مسلماناں نے ایکا کیتا ہے تے ہن دال انگریز دی نہیں گلن والی، کافر دی دال ہن انشاءاللہ تعالیٰ نہیں گلے گی۔ باقی پاکستان جیہڑا ہے، ایہہ اک واحد ملک ہے جیہڑا لا الہ دی بنیاد تے بنیا ہے، اور ہو سکدا ہے امام مہدی علیہ السلام دی جیہڑی فوج ہے، اوہ پاکستانی فوجی، اوہدی فوج بنن، ایہہ وی ہو سکدا ہے۔ باقی قیامت نے آنا ہے، قیامت کوئی، اوہ کوئی مطلب انکاری نہیں ہے، اوہنے آنا ہی آنا ہے۔ ایہہ تیسری جنگ عظیم ہے۔ اللہ کریم تہانوں تے مینوں اپنی حفاظت وچ رکھے اور سانوں ایمان دی سلامتی دے۔ جی جی، ایمان دی دولت منگدے رہو، ایتھے ہن ایمان بچانا اوکھا۔ جی باجی صغریٰ بتول صاحبہ، welcome back ہو گیا تہاڈا، تسی لوٹ کے آ گئے۔ سکول چلے گئے ہونے اور تہاڈے کول چھٹی یقیناً جمعے والے دن ہوندی ہے۔ اج اتوار ہے، ساڈے پاکستان دے وچ اتوار نوں چھٹی، اور مینوں اس لاجک دی سمجھ نہیں آئی کہ ساڈا جیہڑا عبادت دا دن ہے، اوہ جمعۃ المبارک ہے، چھٹی اتوار دی کیوں؟ ہاں جی، دنیا دے نال چلنا پوندا ہے بھائی، آکھدے نیں دنیا دے نال چلنا پوندا۔ حالانکہ جمعے نوں چھٹی ہونی چاہیدی، نال بندہ جمعۃ المبارک دی نماز ادا کرے، نال جیہڑے لوگ نیں اپنی چھٹی انجوائے کرن، لیکن نہیں، اتوار دی چھٹی، تہاڈے کول جمعے دی چھٹی۔ بڑی سوہنی لگی گل تہاڈی ایہہ مینوں جیہڑا نا، ایہہ چنگا لگا مینوں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ آیا کرو خیال ٹی وی تے وی کدی کدی۔ چوکھا ہی ہو گیا ہنیرا، میں کی کراں، ہووے کدوں نصیب سویرا، میں کی کراں۔ بجھدی نہیں پئی اگ میرے اتھرواں دے نال، سڑدا پیا آہلنا میرا، میں کی کراں۔ یہ کام کر کے شہباز بھائی نے پاکستانیوں کی عزت بڑھا دی ہے۔ سعودی کہتے ہیں کہ پاکستانی واحد قوم ہے جو اپنی بہادری اور جرات مند۔ پاکستان دی قوم بہادر ہے تے جرات مند ہے۔ پاکستان جیہڑا ہے نا، معاشی طور تے تھوڑا جیہا کمزور ہے، لیکن بہادری ولوں ایہہ کمزور کوئی نہیں۔ ایہہ تاں لبھدے نیں کہ کتے جنگ لگے، لہٰذا چل کے انجوائے کریے۔ ہاں جی، انجوائے کر، ویہلے نیں، کم ہوندا ایہناں نوں کوئی نہیں۔ باقی ایہناں نے اچھا کم کیتا جی۔ اسی اس گل نوں، جیہڑا اچھا حکومت کم کرے، اوہنوں اپریشیٹ کرنا چاہیدا ہے۔ ایہو گل بابا خادم میاں دا، ایہناں کافراں دے برڑاٹ نکل جانے، تسی کڈھو دراڑ، ایہہ کڈھو شاہین، ایہہ کڈھو جناب، تسی دو میزائل تے لے کے باہر آ، جنہاں دی ٹنگاں نہ کمبن لگ پون۔ ایہہ موت توں ڈردے نیں خنزیر۔ تے اوہ شہباز شریف نے بڑا اچھا کردار دتا جی، اسی اس تے پوری قوم بڑی راضی ہے۔ ہاں جی، پوری قوم بڑی راضی ہے کہ بڑا سوہنا کم ہویا۔ اور ویکھو نا، خانہ کعبہ دی اور چوکیداری نصیب، چوکیدارا نصیب ہوئی۔ بالکل ایسا ہی تو بولتے تھے بابا، بالکل۔ چوکیدارا نصیب ہوئی۔ بہادر قوماں دی تاریخاں لکھیاں جاندیاں، بزدلاں دیاں نہیں لکھیاں جاندیاں۔ مرے بزدل وی ہن، بچے اوہ وی نہیں۔ ہاں جی، بہادر وی مرے نیں، بزدل وی مرے نیں، لیکن بزدل مر گئے نیں۔ بہادر مرے ضرور نیں، لیکن مرے نہیں نیں۔ ہاں جی، گئے نیں، زندہ ہو گئے نیں، اوہ مرے مرے کوئی نہیں۔ تے اس واسطے جی مرنا تے ہر بندے نے ہے، اوہناں دا تسی بزدلی چ مر جاؤ یا بہادری چ مر جاؤ، موت تاں آنی آنی۔ بالکل، بالکل ایسا ہی تو بولتے تھے۔ اچھا جناب، محترمہ صغریٰ بتول صاحبہ آکھ رہے کہ جی میری بچیاں جہاں پر پڑھتی ہیں نا، جو اسکول میں، وہاں پہ ماؤں کی میٹنگ تھی۔ انہوں نے ماؤں کو بلایا تو جب میں گئی تو پرنسپل سمیت سب ٹیچر، اچھا، سب ٹیچر، کدھر گئے؟ بلایا تو سمیت سب ٹیچر اٹھ کے مجھے سلیوٹ کیا اور مجھے گلے لگایا۔ ہائے ہائے، مبارکباد دی۔ کیڈا دل راضی، یقین کر، ہو رہیا۔ پاکستانیاں دی وی کسے جگہ تے جا عزت بنی۔ اور خانہ کعبہ دی چوکیداری، سبحان اللہ، کیا بات۔ ایہہ اگر نہ وی ایہہ معاہدہ طے ہوندا تے فیر وی ساڈی جان، مال، اولاد، ماں باپ، ایہہ قربان سوہنے توں۔ لیکن ایہہ مینوں خوشی ہو رہی ہے، گل سن کے بڑی خوشی ہوئی ہے کہ پاکستانی قوم وی چلو اس عمل کرن نال کسے دی امید رہ گئی ہے، کدوں دے تے رہ گئے نا۔ بالکل، بالکل درست کہا آپ نے جی۔ ایہہ سوہنا کم ہویا، مینوں بڑا پسند آیا ایہہ سوہنا۔ لیکن اک گل میری یاد رکھ لینا، فلسطین دے اندر جیہڑے بچیاں دا حال ہو رہیا نا، اوہ وی مسجد اقصیٰ ہے، قبلہ اول ہے۔ چاہیدا تے ایہہ آ کہ کوئی ایسا معاہدہ اوہناں نال وی کر لیندے۔ ہاں جی۔ اور فلسطین دے جیہڑے بلکدے پئے بچے، عورتاں، بزرگ، مائیاں، کتنا قتل عام کیتا کافر۔ ادھر تھوڑی جہی توجہ چلی جاندی نا۔ بہادراں دیاں تاریخاں لکھیاں جاندیاں، بزدلاں دیاں تھوڑیاں لکھیاں جاندیاں۔ جی بے شک ہمارا ماں باپ، ہماری اولاد، ہمارا جان مال حضور کے قدموں پہ قربان۔ تاریخاں بہادراں دی لکھیاں گئیاں نیں، بزدلاں دی کدی وی نہیں لکھیاں گئیاں۔ اور بہادر مردا کوئی نہیں، انتقال ضرور کر جاندا، لیکن مردا نہیں ہے بہادر۔ ماواں جیہڑے نیں نا، پاکستان دی جیہڑی ماواں نیں، ایہناں نے بہادر بچے پیدا کیتے نیں۔ اور سانوں اس گل تے مان ہے۔ اللہ کریم سلامت رکھے۔ جی جی، باجی صغریٰ خاتون صاحبہ، پھردے پئے نیں اتھرے بال، پھردے پئے نیں اتھرے بال، جٹا اپنی پگ سنبھال۔ ات واری وی اوہو ہے جیہڑا پیڑ سی پچھلے سال، ات واری وی اوہو ہے جیہڑی پیڑ سی پچھلے سال۔ جد کوئی شہر وساؤنے آں، پائے جاندے نیں کھور بھوچال۔ اور کی دساں، کی پچھنا۔ فیر مینوں کال آ گئی، جیہدی وجہ نال تھوڑی ڈسٹربنگ ہوئی۔ زندگی میں پہلی بار شہباز بھائی نے کوئی اچھا کام کیا، لیکن سارے کیتے بریاں دے اتے پانی پھیر گیا۔ ایہہ وی میری گل یاد آ۔ کیتا بھاویں زندگی چ باجی صغریٰ بدرو نے پہلا اچھا کم ہے نا، لیکن سارے بریاں کماں دے اتے پانی پھیر گیا، اگر کوئی سوچے سمجھے۔ ہن تے اس ہنیرے وچوں کوئی لہو دے دیوے بال، آپے گھر دا پہرا دے، کیوں جو کتی رل گئی چوراں نال۔ آپے گھر دا پہرا دے، کتی رل گئی چوراں نال۔ سوچاں پاگل ہو گئیاں، سوچے کون حرام حلال، سوچے کون حرام حلال۔ درویشاں نوں کافی اے حق حلال دی روٹی دال۔ اور بندیا کوئی منصوبہ سوچ، مکے انساناں دا کال۔ طالب جھلا ہویا ہے، جھلے کیہڑا ایہدی جھال۔ اچھا جی، ایہہ اس طریقے گل ہے کہ ہن جیہڑے انہاں نوں وی سوچنا، عربیاں نوں وی سوچنا چاہیدا نا۔ قطر نے جتنا مال اسباب دتا نا ٹرمپ نوں، کسے مسلمان کنٹری نوں دتا ہوندا، اج قطر تے حملہ نہیں ہوندا۔ جی جی، قطر تے حملہ نہیں ہوندا۔ پیسے ویکھو نا، لوہا، اوہدی قیمت کوئی نہیں، سونے دی بڑی قیمت ہے۔ لیکن سونے دی حفاظت رکھن واسطے لوہے دی ضرورت تے پوندی ہے نا۔ ہاں جی، ضرورت تے لوہے دی پوندی ہے نا۔ اس واسطے جی جتنا وی کوئی امیر ہووے، جتنا ہی کوئی مالدار ہووے، حفاظت تے بندی ہے نا۔ اور حفاظت واسطے ساڈی پاکستانی فوج جیہڑی ہے، اوہناں دا انتخاب کیتا گیا، تے اس تے اسی ایہہ جناب پراؤڈ محسوس کر رہے ہیں۔ شکر ہے شہباز شریف کو ٹک ٹاکر اور یوٹیوبروں کو پروموٹ کرنے سے فرصت ملی۔ بالکل جی، بالکل۔ تاں اوہنوں تسی تاں کوئی تو اچھا کم ہی ہے۔ تعصب دی نگاہ نال نہ ویکھو۔ تسی جیہڑا کم کرن والا ہے نا، کم ولے ویکھو۔ کم کرن والے نوں نہ ویکھو۔ اوہ کم کر کون رہیا؟ نہ ویکھو۔ ایہہ تاں بالکل سراسر مغروری ہے کہ فلاں بندہ کم کرے تے اچھا کرے۔ تسی کم نوں ویکھو نا، کم کنے کیتا ہے۔ ایہنوں نہ ویکھو، ویکھو وی کم کیتا کیہڑا گیا، کم اوہنے اچھا کیتا۔ اسی اس گل نال کوئی سانوں سروکار نہیں، ایہہ کوئی وی آ کے کم کردا، اسی اوہنوں وی اچھا آکھیے۔ کوئی وی آ، کیہڑا مرضی حکمران سیاستدان ایہہ کردا، اسی اوہنوں اچھا ہی آکھیے۔ ایہہ کوئی ضروری نہیں ہے کہ ایہہ ایہنے کیتا تے اسی ایہدی پاروں آکھدے پئے۔ باقی انہاں نے جیہڑا انتخاب کیتا ہے نا جی، چوکیداری جیہڑی سونپی گئی، اوہ شہباز شریف پاروں تے نہیں سونپی گئی۔ میں تہانوں دسیا ہے کہ جیہڑے بہادر قوماں ہوندے، انہاں دے استقبال ہوندے۔ پچھلے دناں چ جیہڑا ہویا معرکہ ہندوستان دے نال، اوہدی وجہ توں کچھ ہن پتہ کہ مسلمان ہی اک ہے جیہڑا مسلمان دے درد نوں سمجھ سکدا، نہیں تے کتنا سارا ڈالر، کتنے سارے ریال ایہہ پہلے ٹرمپ نوں دے چکے نیں، لیکن جس ایہہ ہن ہویا ہے، حملہ کیتا اسرائیل نے، کوئی لاگے نہیں آیا، بیٹھے نیں، انہاں نوں پتہ چل گیا کہ ہن کسے لاگے نہیں آنا۔ ہن چاہیدا ایہہ ہے کہ سانوں خود ہی کوئی اپنی مدد آپ دے تحت۔ جدوں لڑائی ہو جاوے، فیر سوٹیاں تے کھوہیاں نہیں لاہیاں جاندیاں۔ مریم نواز نے بھی ستھرا پنجاب کا کام شروع کیا تھا، بہت اچھا کام کیا، پر اب ورکر بے ایمانی کر رہے ہیں۔ برف بنا لینا ایہہ ہنر نہیں، اوہنوں برقرار رکھنا ہنر ہے۔ جی جی، برف بنا لینا کوئی ہنر نہیں، اوہنوں برقرار رکھنا ہنر ہے۔ ایہو جیہی فورس اگے وی بنیاں نیں، ایہہ بنا لینا کوئی اوکھا کم نہیں۔ اک حکم صادر کرو، ایہہ بن جائے گی، کیونکہ حکمران نیں حکومت وچ۔ ایہنوں برقرار رکھنے وچ ایمانداری لیانی یا وچ کالیاں بھیڈاں نوں چک کے سائیڈ تے کرنا ہنر تاں ہے۔ تے اس واسطے نا جی، جیہدے کول مال دولت عزت اوسے دی، دوسرا جتنا سیانا ہو جائے، اوہنوں کوئی پچھدا ہی نہیں۔ لیکن جدوں مصر دی بادشاہی دے وچ ہلچل مچی، اودوں اک اللہ دے بندے دی، اللہ دے نبی دی ضرورت پیش آئی ہے، حضرت یوسف۔ اسے طریقے کوئی اللہ دے جیہڑے بندے نیں نا، اللہ دے ولی، انہاں نوں شامل کرو۔ دسو، اپنا اپنا نہ ٹھوکی رکھو کم۔ جی جی۔ بہرکیف، براڈ میں بند کر رہا جی، کھانے the time ہو گیا، ناشتے دا۔ براڈ دوبارہ انشاءاللہ تعالیٰ۔ اسرائیل جو بھی کرتا ہے، ٹرمپ کی مرضی کے بغیر، صلاح مشورے کے بغیر نہیں کرتا۔ اسے طریقے گل ہے نا، اسے طریقے گل ہے۔ سیلابی صورتحال میں بھی کالی بھیڈیں باز نہ آئیں، انہوں سخت سزا ملنی چاہیے۔ دیکھو، ہے حمید الدین، ثانی حمید الدین، تسی دیکھ لو، ڈرامے وی اوہدے فلمائے گئے نیں۔ اوہنے حکومت کیتی ہے، جیہڑا نان دے وچ کر رہیا نا ہیرا پھیری، اوہنوں اوہنے سخت سزا دتی ہے۔ ہاں جی، ایہہ کالیاں بھیڈاں جیہڑیاں نیں نا، انج نہیں جانیاں۔ انہاں واسطے کوئی قانون نہیں کرنا پونا ہے۔ ہر پھیری ہر چیز اپڈیٹ ہوندی ہے۔ اس طریقے قانون وی اپڈیٹ کردے جاؤ، ضرورت ہے، ویلے دی ضرورت ہے، اپڈیٹ کردے جاؤ، سزاواں وی اپڈیٹ ہوندیاں جان۔ جی جی۔ باقی اللہ پاک نظام قدرت اس نظام نوں چلا رہیا ہے، اوہ بہتر طریقے نال چلا رہیا ہے۔ اللہ کریم سب اپنی حفاظت چ رکھے، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ صبح کو خیر پروگرام آئے دے وچ کوئی اگر گل سانوں بری لگی ہوئے تو اوہدے واسطے میں معذرت خواہ۔ اسرائیل نے کہا ہے کہ یہ جو موبائل فون ہے نا، اس میں ہمارا سارا حصہ ہے، ہم جب چاہیں جو چاہیں کر سکتے ہیں دنیا کے ساتھ۔ اوہ ٹھیک آکھدے پئے، ٹھیک آکھدے پئے۔ بہرکیف، جو اللہ چاہے وہ ہوتا ہے۔ مدعی لاکھ جتن بھی کرے تو کیا ہوتا ہے، ہوتا تو وہی ہے جو منظور خدا ہوتا ہے۔ جو میرے رب دی طرفوں حکم ہونا، اوہ ہونا، دل چھوٹا کرنے کی کوئی لوڑ نہیں۔ آج ہم بھی ماشاءاللہ بہت کچھ سیکھنے کو ملا ہے صبح صبح۔ جی، تہاڈا بے پناہ شکریہ۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ میری دعا تہاڈے واسطے کہ اللہ پاک تہانوں حفاظت وچ رکھے، دن دوگنا رات چارگنا ترقی دے، تہانوں کدی کچھ نہ ہووے۔ تسی اپنی صحت طبیعت دا خود خیال رکھو، اینوں کسے دے ذمے نہ لاؤ۔ تے اللہ پاک تہانوں ڈھیر ساری خوشیاں نال نوازے۔ لے یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہووے تاں سنگ لوکی ٹر جاوے تے من تھوڑے۔ میرا نبی۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے۔